اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام۔ الله أكبر، الله أكبر. اللہ، اللہ۔ الله أكبر، الله أكبر. اللہ اکبر، اللہ اکبر۔ أشهد أن لا إله إلا الله. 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 أشهد أن محمدا رسول الله. محمد رسول الله. أشهد أن محمدا رسول الله. محمد رسول الله. اللهم صل على محمد. حي على الصلاة. لا حول ولا قوة إلا بالله. حي على الصلاة. لا حول ولا قوة إلا بالله. حي على الفلاح. لا حول ولا قوة إلا بالله. حي على، لا إله إلا الله وحده لا شريك له. لا حول ولا قوة إلا بالله. صلى الله عليه وسلم رسول الله. اللہ اکبر، اللہ اکبر۔ لا إله إلا الله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم. بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم. رب هذه الدعوة التامة والصلاة القائمة، آت محمدا الوسيلة والفضيلة، إنك لا تخلف الميعاد. الحمد لله وسلام على عباده الذين اصطفى. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما كان المؤمنون لينفروا كافة، فلولا نفر من كل فرقة منهم طائفة ليتفقهوا في الدين ولينذروا قومهم إذا رجعوا إليهم لعلهم يحذرون۔ سامعین کرام، خطبے دا آغاز میں سورہ توبہ دی 122 نمبر آیت دے نال کیتا۔ اللہ رب العالمین نے اس آیت کریمہ دے اندر امت مسلمہ نوں درپیش اک خطرے توں آگاہ کر کے اوہدا علاج تجویز فرمایا۔ ایہہ خطرہ ایسا کہ ہمیشہ امتاں اس پاروں ہی برباد ہوئیاں۔ انبیاء علیہم السلام دی محنت جیہڑی سی اوہ رائیگاں گئی، بعض لوگ وگڑ جاندے رہے۔ خطرہ کی ہے؟ جدوں اللہ دے رسول آ کے دین دی دعوت دیندے آ تے لوگ اس دین نوں قبول کردے آ تے شعور نال قبول کردے، سمجھدے آ بھئی کہندا کی ہے۔ جنہاں نوں کوئی شک شبہ ہوندا، اوہ سوال اٹھاؤندے، اپنے اعتراضاں دے جواب لیندے، مطمئن ہو کے دل دی تہوں اس گل نوں قبول کردے آ۔ مگر اگے چل کے اک گل ایسی ہو جاندی جس توں بچیا وی نہیں جا سکدا، بھئی اوہناں مسلماناں دے گھر اولاد پیدا ہونی شروع ہو جاندی۔ اس اولاد دے بارے چ لوگ کوئی اہتمام نہیں کردے بھئی ایہناں نوں اوہ دین جناں اسی سمجھ کے قبول کیتا سی، ایہناں نوں وی سمجھائیے۔ فیر اوہ دین جیہڑا شعوری نہیں رہ جاندا، اوہ نسلی بن جاندا کہ پیو دادے توں اک ناں چمٹ جاندا ہے کہ مسلمان ہے، پتہ اوہناں نوں کچھ نہیں ہوندا۔ ایہہ بے علمی اور دین دے بارے چ جہالت جیہڑی ہے، خطرے دی علامت ہے۔ جدوں دین نوں جاندے ہی نہیں، جیہڑا مرضی فراڈ کرن والا، دھوکا دین والا، اوہناں نوں دین دے ناں تے جدھر مرضی ہک کے لے جان۔ اپنے کول کوئی روشنی نہیں ہوندی، ٹھگاں دے ہتھ چڑھ جاندے آ۔ ایہہ پچھلی امتاں نال وی حادثہ ایہو گزریا، ساڈے نال وی ایہو ہی حال ہے کہ اللہ دے رسول علیہ السلام نے پہلاں جنہاں لوکاں نوں آکھیا، اوہ کفر تے جیہڑے جمے سی، اسلام سنیا، پچھیا بھئی ہے کی؟ اپنی پہلی گلاں نال مقابلہ کر کے عقل اور شعور نال سمجھ سوچ کے لیائے کہ اسلام آ شے۔ مگر جس طرح سیدنا عمر ابن الخطاب رضی اللہ عنہ کہیا کہ کسے آدمی دی تعریف لوگاں نے کیتی کہ حضرت اوہ ایڈا نیک ہے، مینوں تے برائی دا پتہ وی نہیں۔ آپ نے فرمایا، انا للہ و انا الیہ راجعون۔ پھر تے اوہنے برائی چ پے جانا۔ جیہڑا جاندا ہی نہیں برائی کی ہے، اوہ برائی چ پے جاؤگا اور سمجھدا رہوگا ٹھیک ہی ہے۔ برائی دا پتہ ہونا چاہیے۔ اس توں ہی تسی ویکھدے جے بئی دین نے جتھے توحید نوں بیان کیتا، اوہدے الٹ جیہڑا سی شرک، اوہنوں وی کھول کھول کے بیان کیتا۔ جے اک پاسے ایمان نوں بیان کیتا کی ہے، تے نفاق دا وی بیان کیتا بئی منافقت کی ہے۔ بظاہر کلمہ پڑھی جانا، ہونا کوئی وی نہ مسلمان۔ نال بیماریاں وی پوری طرح سمجھائیاں تاکہ لوگ اوہناں خطریاں توں بچ کے رہن۔ مگر رسول کریم علیہ السلام دے آخری دور چ جدوں اسلام ذرا عرب چ پھیل گیا، اسے سورت چ پچھے اللہ تعالیٰ نے ذکر کیتا کہ جیہڑے جنگلاں دے رہن والے سی، اوہناں کلمہ تے پڑھ لیا۔ اعراب جیہڑے سی بدوی، دین سکھیا نہ، اک را چل پئی، اوہناں وی آکھیا سارے مسلمان ہوندے ہو جا۔ وألا يعلموا حدود ما أنزل الله، اوہناں نوں اس دین دی حداں دی سمجھ نہ آئی کہ دین کی ہے تے کی نہیں۔ اور اس پاروں اسی ویکھدے ہاں کہ رسول کریم علیہ السلام دی وفات توں بعد ارتداد دا اک طوفان اٹھ کھڑا ہویا۔ ایہہ قبیلے بے شمار پھر اسلام توں پھر گئے، سمجھیا ہی کوئی نہیں۔ ایویں گل ایہناں دے پے گیا سی، چھڈ گیا۔ اللہ رب العالمین نے اس توں اس آیت دے اندر علاج تجویز کیتا، جس توں غفلت کیتی تے ساڈے کئی ملک جاندے رہے۔ سپین جاندا رہیا، اسی آہنے کہ اوتھے اینے سو سال حکومت کیتی، الحمرا کھڑے آ، مسجد قرطبہ کھڑی ہے، مگر اوہدے نال ایہہ سوچنا چاہیدا کہ اوتھے دے حکمراناں نے اس گل دا کچھ بندوبست کیتا جیہڑی رب نے کیتی؟ حکومت کردے رہے، محل بڑے بنائے، باغات لگائے، چشمے، ترقیاں بڑیاں دتیاں، مگر اس گل ول نہ آئے جیہڑی رب نے پہلاں دسی سی، ایہدا فکر رکھ۔ ہندوستان چ اینے سو سال حکومت کیتی، اکثریت ہندوآں دی رہی۔ اینے سو سال حکومت مسلمان کردے رہے، مسلمان نہیں بنی دنیا۔ کسے نوں فکر ہی نہیں سی بئی ایہناں نوں مسلمان بنانا، مارن دی لوڑ نہیں سی۔ ایسا بندوبست ہونا چاہیدا سی بئی اس ملک دے لوگ اپنے آپ، سپین دے وی، انڈیا دے، جتھے جتھے حکومتاں سی، اسلام تے آ جاندے، نہیں لیا۔ اوہدا نتیجہ ہے بئی جدوں ذرا کو ہوا بدلی، اوہ تختہ الٹ کے ماریا، مسلماناں دا نشان وی نہ لبھا، کافر ہی سارے رہ گئے۔ اللہ نے ایہدے بارے چ آکھیا کہ ساری دنیا عالم نہیں ہو سکدی۔ ایہہ تاں آکھیا جا رہیا بئی لوگ کاروبار چھڈ دین، دکاناں چھڈ دین، ملازمت، نہیں، ممکن ہی نہیں۔ سارے زندگی دے شعبے ضروری ہے، کم کار ہونے چاہیے۔ وما كان المؤمنون لينفروا كافة۔ اللہ آہندا ایہہ تے ہو نہیں سکدا بئی سارے مسلمان گھراں توں نکل ٹرن۔ نکلنا کدھر نوں ہے؟ مدینے شریف۔ مدینہ شریف اس ویلے علم دی درسگاہ سی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ اور آپ دے بڑے جلیل القدر صحابہ اوتھے لوگاں نوں دین سکھاؤندے سی۔ اللہ نے آکھیا جے سارے نہیں نکل کے آ سکدے تسی، فلولا نفر من كل فرقة منهم طائفة، ہر وڈی جماعت چوں چھوٹیاں چھوٹیاں ٹولیاں نکلو، مدینے شریف جاؤ، ليتفقهوا في الدين۔ ایہہ نظام تعلیم آکھیا قائم کرو۔ جیہڑے وڑدے نا، ایہناں نوں اسلام سکھاؤ وی، صرف کلمہ نہ پڑھدے، پوری طرح جان دین بئی آہ اسلام ہے، آہ کفر ہے، آہ ایمان ہے، آہ نفاق ہے، آہ سنت ہے، بدعت ہے، ہر شے نوں سمجھن۔ فرمایا، ایہہ سارے نہیں آ سکدے، وچوں ٹولیاں جان، اس یونیورسٹی داخلہ لین۔ تے مقصد تعلیم جیہڑے سی دو بیان فرمائے کہ سکھن والے کی کرن۔ اس نظام تعلیم دے بارے چ ایہہ سمجھو رون دے قابل گل ہے بئی مسلماناں نے مکے اور مدینے نوں بے علم رکھیا۔ اینیاں حکومتاں ہوئیاں ساڈیاں، مکے اور مدینے کوئی یونیورسٹی نہ بنائی، کوئی دارالعلوم نہیں بنیا۔ اوہ جیویں عرب دے ان پڑھ لوگ سی، اوداں ہی کلمہ نماز رہیا، حج لئی لوگ جاندے رہے، اوہ مہنت بن گئے، کرائے وصولے، کھادا پیتا۔ اک مدرسہ نہ اوتھے امویاں بنایا، نہ عباسیاں بنایا، نہ بعد کسے نے بنایا۔ ایہناں ویکھیا بئی عرب جیہڑے نا، ایہہ بڑے دھنی آ تلوار دے، جے دین نوں پوری طرح سکھ گئے نا، سانوں ایہناں نے آرام نال نہیں رہن دینا، نہ برائیاں کرن دینیاں، پھڑ لینا۔ اس توں ایہناں دا علاج ایہہ ہے بئی ایہناں نوں پیرزادے بنا لو، مرشد جے تسی، کھاؤ پیو، تہاڈے ہتھ چومدے آں، فتوآں کھاؤ۔ تسی ویکھ لو، بغداد چ نظامیہ یونیورسٹی بنی، ادھر جا کے زیتونہ جا کے ایہناں نے افریقہ چ قائم کرتیاں، مکے مدینے چ نہیں بنی۔ ایڈا ظلم کہ جیہڑے دین دے چشمے آ، تے اوتھے لوگ جان حج اور زیارت نے، ساریاں توں پہلاں علماء نوں ملن، بڑے بڑے علماء ہون اوتھے، جیہڑے اوہناں نوں دین دسن، اوتھوں لوگ پی کے آؤن پانی، اپنے ملکاں چوں لے کے شاید جان۔ ایہہ دنیا جنے سکول اور کالج نے، اوہناں دے بارے سن لو کہ دین کی آہندا بئی جیہڑے ایہناں مدرسیاں اور سکولاں دی غایت کی ہے، کیوں بناؤنے چاہیے۔ اگر ایہہ نہیں حاصل ہوندی، ایہناں دی اٹ نہ اٹ ہو جانی چاہیے۔ کوئی فائدہ نہیں ایہناں تے، جنا بجٹ خرچ ہوندا، جنی قوم دولت خرچ کرے، ضائع، کچھ فائدہ نہیں۔ فرمایا لوگ نکلن، مدینے جان، لیتفقہوا فی الدین۔ پہلا کی کم؟ کہ دین دے بارے پوری سمجھ اور سوچ پیدا کر۔ مسلمان جیہڑے نا، ایہہ نسلی نہ بن کے رہ جان، اینا ہی نہ پتا ہووے ساڈے وڈیاں نے کلمہ پڑھیا، ہر بندہ اپنے تھاں جاندا ہووے بھئی یار، آہ اسلام ہے، آہ اسلام دے خلاف گل ہے۔ دین دی سمجھ، پوری طرح دین تے تفقہ حاصل کرن، دین دی سمجھ حاصل کرن۔ اور ایڈی وڈی عبادت گنی گئی، جیہڑا منہ چکدا آ، اوہنوں چلیے تلوار پھڑیے، جان دے دیے۔ بندیو، خدا دیو، اللہ دے رسول علیہ السلام ایہہ نہیں فرمایا، من خرج فی طلب العلم فہو فی سبیل اللہ حتی یرجع۔ جیہڑا علم ڈھونڈن واسطے دین دا جاندا، جد تک گھر نہیں مڑدا، اوہدا اک قدم فی سبیل اللہ لکھیا جاندا، اوہ جہاد چ لکھیا جاندا۔ اوہ مجاہد ہے، اور وڈا جہاد جاندا، الجہاد بالحجاج الجہاد بالنکال نالوں افضل ہے۔ تیراں اور گولیاں دے جہاد نالوں افضل ہے۔ بھئی تہاڈے پلے اینا علم ہووے، بھئی تسی آپ وی دین نوں جانو، تے اگر دین نوں کوئی آدمی للکارے، پکارے کافر، کہ آ تہاڈی آ دین دی آ گل صحیح نہیں، مسلمان حجت اور دلیل نال اوہدے سامنے کھڑا ہو جائے، تے آ دین اسلام تے اعتراض کرن والا، میں تینوں سمجھاواں کہ اس توں زیادہ معقول، اس توں زیادہ حکمت اور دانائی دی کوئی گل، اینا علم ہووے تہاڈے۔ فرمایا، سکھن والے ایہہ سکھن کہ تفقہوا فی الدین۔ جنہاں نوں ایم اے دی ڈگری ملے، ایم ایس سی دی ملے، نکلے، دین دے بارے چ پورا ابو حنیفہ اور مالک ہو۔ کسے مولوی اور مفتی کول جان دی لوڑ نہ ہووے، ہر طالب علم اپنی جگہ امام شافعی اور احمد بن حنبل ہووے۔ دین دے بارے جانے کہ دین کی ہے۔ اوہ ڈپٹی کمشنر بنے، اوہ کمشنر بنے، گورنر بنے، دین دے بارے جاندا۔ اور ایہہ شیخ الاسلام دا عہدہ وی دین دی بربادی دے زمانے شروع ہویا۔ بھئی جدوں حکمراناں نے دین دون کوئی نہیں سکھیا، پیو توں تخت لینا شروع کرتا، شراباں پیتیاں، تے فیر ہن دین تے مسلماناں پچھنا ہی سی۔ اوہدے لئی آکھیا، یار میں ایہدے لئی اک مولوی تہانوں رکھ دینا، شیخ الاسلام، ایہنوں جا کے بڈھے نوں پچھ لیا کرو۔ ورنہ کون شیخ الاسلام ہوندا سی؟ امیر المومنین خود ہی مرشد ہوندا سی، خلیفۃ المسلمین آپ ہی دنیا دا شیخ الاسلام ہوندا سی۔ اوہ توں وڈا مفتی کیہنے ہونا سی؟ ابو بکر کول، عمر نال رضی اللہ عنہ، اوہ خود دین دے عالم ہوندے سی۔ تے فرمایا دین دی سمجھ حاصل کر۔ اس توں جیہڑا مدرسہ، جیہڑی تعلیمی دانشگاہ دین دا تفقہ نہیں پیدا کردی، مسلماناں دی اوہدی قیمت کوڈی دے برابر۔ اور نال فرمایا، ولینذروا قومہ۔ اینے تے گل نہیں مک جانی بھئی ہر آدمی ڈگری ہولڈر ہووے، علامہ ہووے، لوک اوہنوں فہامہ کہن، خطیب اعظم کہن۔ نہیں، ایہہ پہلی گل ہے، کوئی دین نوں پوری طرح سمجھدا ہووے۔ دوسرا کم کی ہے؟ ولینذروا قومہم اذا رجعوا الیہم۔ جدوں فیر مدینیوں پڑھ کے آؤن اوہ، سکھ کے حضور پاک صلی اللہ علیہ وسلم کول دین، تے اپنی قوم نوں آ کے فیر انذار کرن، انذار، جھنجھوڑ دین، جیہڑی جیہڑی اوہناں چ خرابی اور برائی اک اک ٹوک دین کہ آہ کم جیہڑے نیں ٹھیک کر۔ ہاں، انذار کرن، خبردار کرن، اوہناں نوں ڈرا دین کہ ایہناں رستیاں تے چلدے رہو تاں انجام آہ ہونا۔ دنیا اور آخرت دوواں دے نقصان دسن تے برباد ہو جاؤ گے جے ایہناں رستیاں چلے۔ اس توں پہلاں تفقہ فی الدین حاصل کرن، دین دی سمجھ۔ دوجے پاسے فیر اس کم تے لگ جان مرشد، رہبر، پیر۔ کسے پیر نوں پھڑن دی لوڑ نہ، اک اک عالم جس بستی چ اوہ روشنی دا مینار ہووے اور لوکاں نوں دسے کہ آہ کم ایتھے ہونے جاں نہیں ہون دینے۔ پکڑے اوہناں دے ہتھ۔ لعلہم یحذرون۔ فیر اللہ پاک نے فرمایا، توقع اور امید ہے کہ تسی لوک جیہڑے نو غلط عقیدیاں توں اور برے عملاں توں بچ جاؤ گے۔ فیر امت جیہڑی نا بیماری توں بچی رہو گی، ایہنوں جراثیم نہیں چمٹن گے۔ مگر تہاڈے سامنے میں عرض کیتا، بس صرف نمونے لئی سپین چلے جاؤ تے انڈیا ویکھ لو، اینے سو سال ایتھے حکومت کیتی ہے، محل بنا لئے، رانیاں رکھ لئیاں، خراج وصولیا، عیش کردے رہے، گوئیے رکھ لئے۔ ہندوآں نوں مسلمان بناؤن دی کوئی کوشش نہ کیتی۔ اوہناں نوں نہ مارنا سی، نہ کٹنا سی۔ تسی آپ دین دے نمونے دے حکمران بنو، جنہاں نوں ویکھ کے لوک آکھن، یار جے اسلام ہے تے کیوں نہیں قبول کر؟ کسے نوں فکر نہیں۔ ایہہ تے سمجھو کوئی چند نیک لوکاں نے اپنے طور کوشش کیتی۔ چلو جداں دا وی اوہناں نوں دین دا پتہ سی، دین اوہناں وچاریاں کول ہے نہیں سی، ایویں آکھیے۔ ایہہ صوفیاء کرام، بہرحال اوہناں دا احسان مننا چاہیے کہ حضرت علی ہجویری ہے، خواجہ معین الدین چشتی، عالم نہیں سی ایہہ لوک۔ ہر بندے دا اپنا مقام ہے۔ کئی ناراض ہو جاندے، بھئی کداں ہر اک نوں اسی اکو درجہ دے دئیے؟ کوئی فقیہ یا محدث نہیں، اوہنوں نہیں پتہ بھئی حدیثاں صحیح ہے، ضعیف ہے؟ اوہ فقہ جاندا۔ کوئی محدث ہے کہ اوہ فقہ نہیں جاندا؟ علم ہے۔ ایداں ہی ایہہ لوک نیک سی، پرہیزگار سی، ایہناں دے عمل توں متاثر ہو کے بڑی دنیا نے کلمہ پڑھیا، شکر ہے۔ تے فیر وی جے حکومتاں جیہڑیاں سی نا، اوہ محلاں چ عیش کرن دی، ایہہ لگے رہے۔ اسلام ایہناں دے پاروں بہت پھیلیا، مگر چونکہ آپ وی دین ایڈا نہیں سی جاندے، ایہدے لئی اگر ہشت بہشتی پڑھ لئی جائے نا، جیہڑا ایہناں بزرگاں دے ملفوظات ہے، جو ایہہ فرماؤندے رہے تے ایہناں دے مرید لکھدے رہے، فارسی تے اردو وی ترجمہ، آپ ہی بندہ سمجھدا بھئی یار، ایہہ بیچارے دین دے علم توں بہت ہی خالی۔ ایہناں نوں کوئی پتہ نہیں سی بھئی ایہہ واقعہ کدوں ہویا۔ کئی سو سال دا فرق، ایویں رلا دین گیا، بندہ فلاں نوں ملیا۔ علم تھوڑا سی، نیکی ضرور سی، پرہیزگاری سی، مگر چلو اوہناں نے جنا کو دین پھیلایا، بہرحال ٹھیک۔ اللہ نے کہیا سی وی ایہہ جیہڑے عرب چ وی بدو ہے نا، جیہڑے اجے دین نوں نہیں جاندے، ایہہ کم ہو گیا جے خراب۔ کلمہ پڑھیا گیا، مگر ایہہ کون لگ گیا۔ ایہہ بندیاں دے بہتے کلمہ پڑھن دا فائدہ نہیں ہویا، نقصان ہو گیا۔ جیویں موٹاپا ہو جاندا نا، تے جسم پھل گیا، اوہ جان نہیں رہی۔ پہلے سمجھ کے آئے سی، ایہہ وڑ گیا اسلام، ایہدے لئی اہتمام کرو کہ ٹولیاں دیاں ٹولیاں مدینے آؤن، رسول اللہ کول دین سکھن۔ اور اس توں اللہ دے رسول علیہ السلام نے علم دین لئی جو کچھ فرمایا، ہن وی تسی آؤندے جے خطبہ سنیا، دراصل بلے بلے کر کے چلے جاندے، ایہہ کچھ نہیں، ایہہ بنیاد ہے نہیں، بالکل کچا کم۔ اج میں مر جاں، سارا قصہ ختم ہے۔ کوئی بنیاد ہونی چاہیے کہ آدمی اپنے ذہن چ اینا پڑھو لکھو، میرے کول سن سن کے اگے کتاباں لو، خود پیراں تے کھڑے ہو جاؤ۔ بئی میں رہواں نہ رہواں، کوئی عالم دوسرا رہوے نہ رہوے، تہاڈے کول اینا اپنے کول ہووے سرمایہ، اپنی جگہ تے تسی مسلح ہو۔ اس توں اللہ دے رسول علیہ السلام جنا ثواب اس علم دین دا فرمایا، کدی رسول کریم علیہ السلام نے فرمایا، جیہڑا علم دی تلاش نکلدا، سهل الله طريقا إلى الجنة۔ اوہ ایہہ نہ کہوے میں ایتھے پینڈے دنیا دے کر رہیا، دراصل اللہ تعالیٰ اس لئی جنت دا رستہ جیہڑا ہموار کری، اوہ بہشت نوں تریا جاندا۔ اللہ دے رسول علیہ السلام دی خدمت چ عرض ہویا کہ اللہ دے رسول، دو بندے سی جنہاں چ اک عبادت کردا سی، نفل پڑھدا سی، اپنے ذکر اذکار کردا سی، جیویں ہن آندے جی بنائیاں ٹولیاں، ذکر ذکر ذکر، مراقبے حال۔ اوہ جیہڑا کم کردا سی کہ علم دین سکھو اور لوکاں نوں سکھاؤ، جیہدے نال اس امت نے بچنا سی۔ ایہنے صرف اک نسلی گروہ نہیں سی بننا کہ پیو دادے توں سنیا، جاندا ہوندا ہر مسلمان کہ کی ہے، عیسائیت کی ہے، یہودیت کی ہے، ہندوازم کی ہے، اسلام کی ہے، اوہ تاں سونگ ہے۔ تے دوسرے دے بارے دسیا کہ عبادت نہیں سی کردا، فرض نماز پڑھ کے بہہ جاندا سی اور لوکاں نوں دین دسدا سی۔ تے رسول کریم علیہ الصلوٰۃ والسلام نوں پچھیا کہ اللہ دے رسول، انہاں دوواں چ فرق دسو۔ تے نبی علیہ السلام نے فرمایا، فضل العالم علی العابد کفضلی علی ادناکم۔ اندازہ کرو کہ کتھے اللہ دے رسول ہے صلی اللہ علیہ وسلم، آسماناں دی بلندیاں توں تاں، تے کتھے امتی اور امتیاں دی ادنا۔ فرمایا، میری امت دا ادنا آدمی جیہڑا نا، جنا میرا درجہ اوہدے مقابلے چ اچا، اینا ہی اس عالم دا درجہ اس عابد دے مقابلے چ ہے۔ عابد کی ہے؟ اپنا الو سدھا کردا بئی چار نفل پڑھ کے جنت نوں وڑ جاں، عالم ڈبدیاں نوں بچاؤندا۔ اس توں شیخ سعدی رحمۃ اللہ علیہ فرماؤندے، اک اللہ دے ولی نے خانقاہ چھڈتی۔ پہلاں درویشاں سی، اوتھے نفل پڑھدا سی، روزے رکھدا ہے۔ صاحبدلی بہ مدرسہ آمد ز خانقاہ، خانقاہ چھڈ دتی، مدرسے چ آ گیا، عالماں چ بہہ گیا پڑھن پڑھاؤن۔ بگسست اہل صحبت اہل طریق را۔ اوہ درویشاں نال اوہنے قطع تعلق کر لیا کہ پیری مریدی کوئی شے نہیں، چھڈی۔ ہاں؟ گفتم میان عالم و عابد فرق فزود۔ میں پچھیا کہ حضرت جی، تسی عالم اور عابد کی فرق پایا؟ اوتھے اینی عبادت سی، ایہہ مسئلے مسائل۔ عالم اور عابد کی فرق ویکھیا؟ تا اختیار کردی از آنہی فریق را۔ کہ انہاں نوں چھڈ کے توں ادھر آیا، کی فرق نظر آیا؟ گفت آن گلیم خویش برون می‌برد ز موج۔ اوہنے آکھیا، صرف اپنی کمبلی جیہڑی نا، اپنی کمبلی نوں سنبھالدا آوے، پانی توں نہیں بچا کے لے جاواں میں، وین جہد می‌کند کہ بگیرد غریق را۔ جیہڑا صحیح عالم ہے، اوہ کوشش کردا وے نال ہور ڈبدیاں نوں بچاؤں۔ اس توں عالم دین چھوٹی جیہی گل ہے۔ اللہ دے رسول علیہ السلام نے فرمایا کہ علماء انبیاء دے وارث ہے۔ کدھرے حدیث پاک فرمایا کہ عالم جیہڑا، اوہدے قدماں دے تھلے فرشتے پر وچھاؤندے۔ جنگل دیاں فرمایا جیہڑے نا چیونٹیاں بلاں دے اندر اور سمندر دے اندر مچھلیاں، اوہ وی اوہدی بخشش دی دعا منگدی۔ کہ عالم دا وجود رہوگا تے دنیا دا نھیرا ختم۔ عالم کون ہے؟ جیہڑا امام جعفر صادق علیہ السلام فرمایا، من لم یصدق فعلہ قولہ فلیس بعالم۔ جس عالم دی گل جیہڑی نا، اوہدا عمل اوہدی تصدیق نہیں کردا، اوہ عالم کوئی نہیں۔ کہ گل ہور کردا، عمل ہور کردا، اوہ عالم نہیں، دجال ہے۔ اوہ خود ڈاکو آ دین دا۔ پر توں لوکاں نوں کی دسنا تے کردا کی؟ من لم یصدق فعلہ قولہ فلیس بعالم۔ قول و فعل اک ہونا چاہیے۔ اور اسے تو اس سورت اللہ پاک نے فرمایا، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین۔ اوہ جیہڑے جاہل سی نا، جنگلاں چ رہن والے مسلمان، کلمہ پڑھ لیا سی اور کوئی پتہ نہیں۔ اللہ نے آکھیا، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین۔ اس دور لئی وی ہے، ہن وی ہے۔ طوفان ہے، آندھیاں چل رہیاں، سمندر دیاں لہراں آ رہیاں گمراہیاں دیاں، ٹی وی اور کیبل اور میڈیا، اخبار، رسالے روڑھی جا رہے دنیا نوں۔ اللہ نے اس ویلے کہیا کہ بچنا کنے؟ اک اندر شے ہونی چاہیے، اک باہر۔ اتقوا اللہ، اندر خدا دا خوف ہونا چاہیے۔ اندر تے پہرا دؤگا کہ بچ جا، اللہ ویکھدا، حساب دینا۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اے مومنو، ڈر جاؤ، بچ کے رہو، اللہ نگرانی کر رہیا اور اوہدی پکڑ توں بچاؤن والا کوئی نہیں۔ تے باہروں کیہڑی امداد ملنی ہے؟ وکونوا مع الصادقین۔ تسی کلے کتے نیک بن کے رہن لگے، نہیں رہیا جانا۔ شیطان نے حملہ کر دینا۔ علاج ایہہ اے کہ ماڑا ساتھی وی قافلے نال رل کے ٹریا جاندا، اوہ سہارا دینے لئی۔ اچھے ساتھی تلاش کرو، اچھے عالماں کول بہو، اچھے ساتھیاں کول بہو۔ جے بڑے توں بڑا عالم وی کسے بدمعاشاں اور غنڈیاں چ بہنا شروع کرے، آہندا میں بڑا ولی ہاں، کسے دن شیطان ہویا ہو۔ صحبت کوئی چھوٹی جیہی گل؟ اللہ دے رسول علیہ السلام نے فرمایا، برے کول بہن والا جے اوہ اسے طرح ہی اے جیویں کوئی لوہار دی بھٹھی کول بہندا۔ بھئی سڑو نا، جے اگ نہ لگو تے دھواں تے آؤ گا نا۔ بری صحبت دا ایہہ اثر اے۔ تے عالم دی مثال دتی، اوہ عطار اے، عطر فروش اے، جے خریدیں گا نہیں، خوشبو تے آؤ گی۔ نیکاں کول بہو۔ اللہ نے دو بندوبست کیتے کہ اک پاسے اللہ دا خوف دل چ پیدا کر، ایہہ موسیقیاں تے گانے تے ناچ ڈھول جنا مرضی بھونکدے رہن تے توں، ایہہ بڑا کم اگے وی ہو چکا۔ جدوں اکبر گمراہ ہویا، جہانگیر ہوری گمراہ ہوئے، بڑے عالم اٹھ کھڑے ہوئے سی۔ شاہ اسماعیل شہید رحمۃ اللہ علیہ دی منصب معاونت پڑھو، بڑے دین فروش سی، جنہاں آکھیا، لو خریدو ساڈے کول دین تے دیو پیسہ۔ حکومتاں نے پیسے دتے تے اوہ دانشور بن گئے۔ کسے نے حلت حریر تے رسالہ لکھ دتا کہ ریشم حلال اے، مرد پہنن۔ کسے نے سونے دے برتناں تے لکھ دتا، کسے نے سجدہ تعظیمی تے لکھ دتا کہ بادشاہ نوں سجدہ ہو سکدا۔ بے ایمان ہر دور چ رہے، مگر اللہ نے انتظام ایہہ کیتا سی بھئی دین دا علم پھیلائی رکھیو۔ ہر مسلمان جاندا بھئی یار، ایہہ جے سرحد توں پار مینوں کرا رہے، ایہہ اسلام دی نہیں، اسلام دی لکیر تے ایتھے اے، ایہہ توں بعد گمراہی گمراہی۔ پتہ ہووے ہر شخص کہ آہ گڑ اے، ایہہ زہر۔ فکر نہیں کیتی۔ انہاں حکمراناں نے بالکل مجرمانہ غفلت توں کم لیا۔ ایہہ بہت وڈے قصوروار ہن۔ نرے انہاں دے محلاں نوں کی آکھیے تے ملک فتح کر لیا سی، تاں اوہ جرم اے کہ ملک فتح کر کے انہاں دے خزانے لٹ کے عیش کردے رہے۔ دین دی فکر ذرا نہیں کیتی۔ بھئی انہاں ملکاں تے راج کردے، ایتھے دی اکثریت جیہڑی اینوں دین ول نوں پھیر لئیے، زیادہ مسلمان ہون، کیوں تختے الٹے جانے؟ سپین کیوں خالی ہونا سی؟ ہندوستان چ ہندوآں دا راج کیوں ہونا؟ نہیں فکر۔ اللہ دے رسول علیہ السلام نے، اس توں تسی ویکھ لو، جاندیاں ہی جدوں مسجد نبوی دی بنیاد رکھی اے، نال ہی صفہ بنا دتا۔ اجے تک یادگار چبوترا کہ نہیں؟ دنیا اوتھے نفل پڑھدی اے، زیارت کردی اے کہ رسولاں نے اک مدرسہ بنا دتا، نال ہی سکول اور کالج بن گیا کہ ایتھے دین پڑھایا جائے۔ حضور وی سبق دیندے، جیہڑے آپ توں پڑھ گئے سی ذرا، اوہ وی فیر گانہہ توں گانہہ سبق دیندے۔ اور اینی تنگی اور غربت چ انہاں لوکاں نے دین سکھیا، جنہاں نے اللہ آکھیا، جیہڑے سکھ کے وڑے آ نا، ایہہ نہیں ہلن گے۔ ایہہ کیونکہ سمجھ گئے بھئی آہ دین اے۔ جیہڑے صرف جمدے جاندے مسلماناں دے گھریں نطفہ، ٹھپا لگدا جاندا مسلمانی دا، پتہ کچھ وی نہیں۔ ایم اے، ایم اے دے ڈگری ہولڈر آ سارے۔ کئی واری اخباراں چ آؤندا، سوال کیتا کہ رسول اللہ دا والد دا ناں، کسے نے کہہ دتا ایم اے نے، عبدالمطلب اے، کسے نے کہہ دتا ابو طالب، یعنی خاک وی نہیں پتہ، پر دین دی الف بے ہی جاندے۔ ایہو جیہے لوکاں نوں جیہڑا مرضی ڈاکو دین نوں مرضی لے جائے، جدوں وچارے جاندے ہی نہیں بھئی سدھا رستہ کیہڑا پٹھا، سڑکاں پہچاندے نہیں، گمراہ ہو جان۔ تد اللہ نے اپنے رسول علیہ السلام نوں آکھیا کہ ساری دنیا دے کاروبار چھڈ کے نہیں آ سکدے، جنہاں تے پابندی لاؤ کہ ہر قبیلے چوں، ہر محلے چوں اک اک ٹولی مدینے آوے، دین سکھے، دین سکھن توں بعد واپس جائے۔ اس توں جس علم نال ایہہ شے حاصل ہووے کہ پڑھن توں بعد اوہ دین نوں وی پورا سمجھدا ہووے، اور سمجھدا ہی نہیں، عمل وی ہووے اوہدا، تے نال باقیاں نوں وی جگاؤندا ہووے خبر، فیر انہاں مدرسیاں اور سکولاں تے پیسہ خرچ کرنا عبادت، دین اے، بلکہ بہت بڑی عبادت اے۔ طلبۃ العلم زکوٰۃ دے مصرف چ گنیا گیا کہ جیہڑے علم پڑھاؤن تے طالب علم بیٹھے، انہاں تے زکوٰۃ ہی لاؤنی چاہیدی، انہاں مدرسیاں اور سکولاں نوں آباد کرنا چاہیدا۔ مگر ایہہ مقصد تے ہووے کہ تفقہ فی الدین اور انذار، اک پاسے دین دی سمجھ، اک پاسے صرف اوہنوں پلے نہیں بنھ کے رکھنا، اوہدے ذریعے لوکاں نوں جگاؤنا، خبردار کرنا۔ اللہ دے رسول علیہ السلام نے اتنیاں حدیثاں اس بارے چ فرمائیاں۔ کدھرے فرمایا جدوں بندہ مر جاندا، اوہدے سارے عمل بند ہو جاندے، جو کرنا سی کر لیا، مک گئی گل۔ مگر تن عمل جیہڑے انہاں دا ثواب بعد چ وی جاری رہے۔ یعنی ایسی نیکیاں ہیں کہ اوہ مر چکا نا، اوہدیاں ہڈیاں وی نہیں رہیاں، ایہہ کھاتہ چل رہیا۔ صدقۃ جاریہ، کسے نے ایسا صدقہ جاریہ کیتا، ایسی خیرات کیتی ہے کہ جیہڑی اوہ نال ہی نہیں مکی، قائم ہے۔ کوئی مدرسہ بنا دتا، ہسپتال بنا دتا، مسجد بنا دتی، اوہ چل رہیا۔ جد تک اوہ قائم ہے، قیامت تک اوہدے کھاتے ثواب دیندا۔ اور علم ینتفع بہ، اور اک شے فرمائی کہ جیہڑا علم نا، جس توں لوک فائدہ اٹھا رہے، اس عالم نے علم سکھایا، اوہدے شاگرد گانہہ سکھا رہے، قیامت تک جتھے جتھے اوہ جانا، اوہدے چ اللہ تعالیٰ نے اوہدا حصہ کڈھی جانا، اوہدے کھاتے چ درج ہوندا جانا کہ ایہہ روشنی اس اللہ دے بندے، ایہہ بوٹا اوہنے لایا سی جیہدا پھل ہے۔ اور تیسرا فرمایا، أو ولد صالح یدعو لہ، کوئی نیک اولاد بندہ بنا جاوے، اوہدے لئی دعا کرے۔ تن چیزاں نوں فرمایا کہ چالو کھاتے، ایہہ نہیں بند۔ علم ایڈی وڈی شے۔ اور حضرت ابن مسعود فرماؤندے، رسول کریم علیہ السلام نے فرمایا، لا حسد إلا على اثنتين، کسے بندے نوں دوسرے دی ریس نہیں کرنی چاہیدی، نہ سڑنا چاہیدا بھئی اوہ میرے توں اگے نکل گیا۔ دو شیاں چ کرنی چاہیدی، ایتھے ٹٹ کے پے جانا چاہیدا بھئی اوہ یار ایہہ کردا۔ اک فرمایا اوہ جنہوں اللہ نے مال دتا، تے اوہنوں نال ایہہ توفیق دتی ہے کہ مال جیہڑا حق دے رستے چ نا لٹائی جاندا، خیرات کری جاندا، دینی اداریاں نوں دیندا، نیکی دے کماں تے لاؤندا۔ فرمایا، ایہہ بندہ وی اس قابل ہے کہ لوک ایہدے پچھے چلن۔ اور دوسرا فرمایا، جنہوں علم دتا اور دن رات لوکاں نوں سکھاؤندا، عالم اور سخی جیہڑا دین دے رستے خرچ کرنا، دو بندے۔ ہاں؟ حضور پاک صلی اللہ علیہ وسلم دی احادیث، علم دے ابواب، وکھری کتاب ہے حدیث، کتاب العلم، علم دا ہی پڑھیا۔ علم تے اینا زور کہ جدوں بے علم لوک اسلام تے وڑ جاندے نیں، ہن لکھاں دی تعداد، محلہ اکٹھا کر لو، امتحان لینا شروع کرو، ابتدائی چیزاں نہیں آؤندیاں۔ ایہہ قصور ہے امت دا 1400 سال دا کہ حکمراناں نے صرف محل بنائے تے عیش کیتے، کچھ ہور نہیں کیتا۔ ایہہ ہندو اگر آہندے بھئی محمود غزنوی آؤندا کی کردا سی؟ مندر ساڈے ڈھائے، سونا کڈھیا، غزنی چلے جانا، اوتھے تخت طاؤس لے جانا، جا کے اوتھے لونڈیاں لے جانیاں ہندنیاں، عیش کردے رہندے۔ کوئی ایتھے اسلام دا کیتا؟ کسے وی واقعی نہیں کیتا، نہ اسلامی قانون چلایا، نہ ایتھے کچھ کیتا۔ اوہ غازی آ رحمت اللہ علیہ، سارے اسی اپنے آپ نوں خوش کرن لئی کہندے فلاں آیا، فلاں آیا۔ فلاں نے کوئی دین دا وی کیتا؟ اگر ملک گیری اور علاقے کھونے کوئی بہادری ہے، چنگیز خان تھوڑے کھوئے، سکندر نے تھوڑی دنیا فتح کیتی۔ ایہہ جرم ہے کہ لوکاں دے ملک کیوں چھینے جان۔ ہاں، انہاں نوں چھینن دا حق آ جیہڑے صدیق اکبر جیسے اور عمر فاروق جیسے۔ انہاں دا چھیننا اپنے لئی نہیں، انہاں اک ٹیڈی نہیں کھانی، نہ کوئی عمدہ لباس پہننے، خلق خدا دا بھلا کرنا تے اوتھے انصاف پھیلاؤنا۔ ایہہ ظاہر بات ہے بھئی ایہو جہی حکومت جیہڑی منگ کے لینی چاہیدی، آپ سدنا چاہیدا بھئی آؤ ساڈے ملک کھوہ لو۔ مگر ڈاکوآں چوراں نوں کی حق ہے، اوہ صرف لوکاں نوں لٹ لین تے کھا لین تے کم کچھ وی نہ دین دا کرن۔ دین ایہہ چاہندا، ایہہ جیہڑی اللہ تعالیٰ آیت اتاری ایڈی ہے تے ہر بندے دے ذہن تے وڑنی چاہیدی۔ دین سکھیا توں، میرا آواز ہی سن کے اٹھی دینی چاہیدی۔ کوئی کتاب دین دی پڑھدا، کوئی مطالعہ توں آپ وی کردا، قرآن مجید دی کوئی تفسیر پڑھدا، کوئی حدیث پڑھدا۔ اینے اینے سال ہو گئے، میں ویکھیا کسے دے اندر ایہہ شوق ہی نہیں پیدا۔ ایہہ بالکل ایسا جیویں بودی ہے نا دیوار، کوئی پتہ نہیں دھکا لگے تے ڈگ جائے۔ ہر بندہ مطالعہ دا شوق پیدا کرو۔ رسول کریم علیہ الصلوٰۃ والسلام نے اک دن فرمایا کہ تہاڈے چوں کون ہے جیہڑا چاہندا کہ وادی بطحان جائے؟ مدینے شریف دے لاگے منڈی ہے، اونٹ وکدے سی، ہر شے وکدی۔ فرمایا بطحان جائے، نہ گناہ کرے، نہ کسے نال ظلم کرے، تے مفت دو اونٹنیاں کہاناں والیاں، ایڈیاں ایڈیاں پلیاں، اوہنوں لبھ جان تھناں والیاں، چاہندے؟ لوکاں آکھیا، یا رسول اللہ، کون نہیں چاہندا؟ جدوں نہ لڑنا، نہ جھگڑنا، نہ پیسے دینے، مفت ایڈیاں ایڈیاں کہاناں تے ایڈے تھن پلیاں اونٹنیاں دو، ایڈا قیمتی مال رب دا ملے، کون نہیں چاہندا؟ رسول کریم علیہ السلام نے فرمایا، تہاڈے چوں کوئی آدمی روزانہ مسجد جا کے دو آیتاں سکھ لوے نا، تے اوہ بطحان دی دو اونٹنیاں توں زیادہ قیمتی۔ دین سکھو، دین دا پتہ ہونا چاہیے، دین دے بارے چ دیوانے ہو جاؤ۔ اس توں جنہاں اماماں اور نیک لوکاں دے اسی تذکرے کردے ہاں، انہاں رحمت اللہ علیہ کہندے، علم چ ڈب گئے۔ کئی اماماں دے بارے چ پڑھیا، فرمایا، میری زندگی صرف دو دن آئے کہ میں اس دن مطالعہ نہیں کر سکیا۔ اک دن میرے والد فوت ہوئے اور اک دن شب عروسی سی بیوی میرے گھر پہلے دن، باقی میرا کوئی دن رات ایسا نہیں لنگھیا کہ میں۔ ہاں، ہندوستان دا حکمران سلطان شمس الدین التتمش غسل خانے جانا تے کتاب نوکر لے کے کھڑے رہندے سی۔ نہاؤندے رہنا تے نال ویکھدے رہنا موٹے موٹے حرف کہ کوئی اک سطر ہی اینے دوران میں پڑھ لاں۔ علم دا ایڈا دیوانہ۔ تے اثر اینا وچ جدوں مریا سلطان، موت دے وقت آکھیا کہ میری نماز جنازہ اوہ پڑھاوے جنہیں عصر دیاں چار سنتاں کدی نہیں چھڈی۔ ہاں، اوہنے نہیں وصیت کیتی، ولی نے کیتی، خواجہ نظام الدین اولیاء رحمت۔ جس ویلے جنازے تے اعلان ہویا کہ خواجہ صاحب دا جنازہ بھائی اوہ پڑھاوے جنہیں چار سنتاں نہیں چھڈیاں، عالم وی پچھے ہٹ گیا، کوئی عالم جرأت نہیں کر سکیا۔ اس ایہو ہی سلطان، دنیا دا حکمران، ایہنے آکھیا یار گل تے ننگی کرن والی کوئی نہیں سی، مگر خواجہ صاحب چونکہ کہہ دتا تے ہن پڑھاؤندا کوئی نہیں، مینوں اگے آؤنا پیا، میں نہیں چار سنتاں کریاں۔ ایہہ ہے علم دین جیہڑا اللہ دا، دین دا سکھو گے، فیر تہانوں کوئی فریب نہیں دے سکدا۔ تہانوں کس طرح دھوکا دے دؤگا؟ سونا ہور ہے تے گلٹ ہور ہے، تسی سمجھدے ہو؟ جدوں سمجھدے نہیں، کوئی قادیانی آ جانا، کوئی پرویزی آ جانا، کوئی عیسائی آ جانا، ذرا کوئی گل سنی تسی ہل جانا بھئی یار گل تے وی ٹھیک آ، پلے چ کچھ نہیں۔ اس توں جنے ہن ٹی وی ویکھدے یا ایہو جہی چیزاں مکالمے، اوہ آ کے پٹدے رہندے بھئی حضرت فلانے آہ سوال کر، بھئی سوال ہونے ہی ہن، تہاڈے کول علاج کوئی نہیں۔ 1400 سال توں ستے جے، کوئی گل نہیں۔ اور ایہہ تعلیم پھیلا دیو، شرح خواندگی بڑھا دیو۔ دنیا ساری آہندی ہے جی ایتھے تعلیم ہے نہیں، اوہ نہیں۔ لکھن پڑھن نوں تعلیم آہندے، آہندے لکھنا پڑھنا آ جائے نا کچھ، ایہہ تعلیم۔ ایہنوں کون تعلیم آہندے؟ ایہہ تعلیم نہیں، تعلیم دے ناں تے جہالت۔ جدوں دی ایہہ تعلیم آئی ہے، بیڑا غرق کر۔ علامہ اقبال توں زیادہ ایہہ تعلیم کیہنے حاصل کرنی ہے؟ جنے دانشور ہے سارے اوہدے پیراں دی خاک وی نہیں۔ اوہ دنیا دی اوہناں یونیورسٹیاں چ گیا، جدوں الحاد اور کفر جیہڑا سی عروج تے، بڑے بڑے جیہڑے کفر دے ایسے امام نا یورپ چ، اوہ آپ تعلیم دیندے سی، اوہناں دے شاگرداں چ داخل ہویا، اوتھوں پڑھ کے سمجھیا بئی ایہہ کی گمراہی ہے۔ اللہ نے نور دتا سی، جس توں آہندا ہے، خیرہ نہ کر سکا مجھے جلوۂ دانشِ فرنگ۔ آہندا انگریز دی تعلیم چ بڑی چمک ہے۔ جدوں بندہ پڑھدا اوہناں دا فلسفہ تے کیمسٹریاں تے فزکس نال ترقیاں ویہندا پیا، چند تک چلے گئے، اوہناں نے آہ چیزاں ایجاد، باقی چکا چوندھ تے بڑی ہے، دنیاوی لحاظ نال اینی ترقی ہے بھئی جادو توں گھٹ ہے گل؟ کتھے بیٹھا آدمی جیہڑا دور دا سب کجھ ویکھ رہیا، نہ پہاڑ حائل ہن، میچ ہو رہیا، بولدا سندا، ہونٹھ ہلدے، بالکل جادو دے کرشمے کر۔ ایہدا وی رعب ہے بھئی یار تسیں مسئلہ نوں کی کرنا، اینے اگے نکل گئے۔ ظاہری ترقی، دوجے پاسے ایسی فلسفیانہ اس طرح اوہناں دیاں کتاباں جیہڑا پڑھدا، ایڈا بوجھ پایا اوہناں، اوکھے اوکھے لفظ، جیہدے نال بندہ سہم جاندا، یار ایہہ بڑے کوئی عالم ہے جنہاں ایڈے ایڈے، وچ ککھ وی نہیں ہے، نہیں اوہدے وچ کجھ وی، دھوکا، نرا فریب اور مکر ہے، مگر چالاکی۔ تے اقبال آہندے، خیرہ نہ کر سکا مجھے جلوۂ دانشِ فرنگ۔ میں اوہناں دی یونیورسٹیاں چ رہیا، اوہناں دے شاگرداں چ رہیا، مگر ایہناں دے علم دی چمک میری اکھاں نوں چندھیا نہیں سکی۔ میریاں نہیں اکھاں نہیں مٹیاں، نہ میرے تے اثر ہویا۔ ایہناں دی بجلی مینوں نہیں گمراہ کر سکی۔ کیوں؟ سرمہ ہے میری آنکھ کا خاکِ مدینہ و نجف۔ میں چونکہ رسول اللہ توں، مدینے توں لیندا سی، علی مرتضیٰ دیاں پڑھدا سی، اس توں مینوں کوئی گمراہ نہیں کردا۔ اور ہن وی اس دور دے اندر مولانا ابوالکلام آزاد رحمۃ اللہ علیہ نے آپ تذکرے چ لکھیا کہ جس شخص نے ائمہ اہل بیت، خصوصاً امام محمد باقر اور امام جعفر الصادق دے اوہ مناظرے پڑھے آ، جیہڑے اوہناں نے اپنے زندیقاں اور بے دین اس ملک زمانے دے لوکاں نال کیتے آ، اوہناں نوں ایہہ مغربی تہذیب کدی گمراہ نہیں کر سکدی۔ جنے مرضی فلسفے آ جان، اوہناں نوں پیراں توں نہیں ہلا سکدی۔ ایڈیاں گلاں اس زمانے چ کہیاں، مگر ایہہ تے علم نال ہی تعلق رکھدیاں۔ کوئی پڑھو گا، ورنہ خزانیاں دا ڈھیر وی کر دیو، جے ورتنا ہی نہیں، جیہاں پتھر پئے تیہہ موتی۔ جدوں علم پڑھنا نہیں، کتاباں دا مطالعہ نہیں کرنا، تے گمراہ مرنا۔ اس توں اج دا خطبہ صرف اس توں آ بھئی رب دا نام منو، ہر شخص اپنی اکھاں سرمہ پا کے۔ کوئی نہ فلاں نے دسنا، فیر پڑھو، فیر آ کے پچھو وی، آہ پڑھیا ایہدا۔ مگر جدوں مطالعہ دا شوق نہیں، علم دی طلب نہیں، کی ہو؟ کجھ وی نہیں بننا۔ عالم بنو، ہر آدمی مطالعہ کرے، اور مطالعہ لئی وی کوئی ایہہ نہیں جیہڑی مرضی کتاب پڑھدے پھرو۔ کئی کتاباں جیہڑیاں اوہ کتاباں نہیں، زہر ہے، بالکل زہر دی گانٹھ ہے اور سپ بیٹھے۔ آپ بیتی اگر تہانوں موقع ملے مولانا عبدالماجد دریا آبادی رحمۃ اللہ علیہ دی پڑھن دا، جنہیں بعد قرآن مجید دی اردو تفسیر لکھی ہے، انگریزی تفسیر لکھی ہے، ایڈی سوہنی پیاری، بڑا مسلمان ہو کے مریا، مگر پہلا حال ایہہ رہیا بھئی سکی ماں دے جنازے شامل، دہریہ ہو۔ کیا نہ کوئی خدا، نہ کوئی نماز روزہ، کیا ایہہ دین بنے؟ اس زمانے کفر تے کتاباں لکھی کہ خدا کوئی نہیں۔ اور صرف ایہہ اب گیا کسے دوست کول، کتاب پئی سی کسے انگریز دی، اوہ پڑھنی شروع کرتی نفسیات، اس کتاب نے کافر کر۔ اس توں بھائی سنبھل کے۔ اور روشنی صرف کیہدے چ؟ نور مبین، اللہ دی کتاب ہے۔ ایہہ کتاب نہیں، نور ہے۔ ایہہ 1000 جیہڑا نا پاور the bulb, ایہہ وی کوئی شے نہیں، آسمان دے سورج توں زیادہ روشن ہے۔ جیہڑا ایہنوں پڑھدا اوہ گمراہ نہیں ہو سکدا، پڑھے تے سہی۔ ایہہ تے حاشیے نہیں پڑھنے، ایہہ وی لوکاں نے کیتا، بالکل قہر کر دتا۔ تے قرآن دب گیا تھلے۔ قرآن دی آیت دا ترجمہ کرو، وعظاں چ وی ایداں ہی۔ مڑ کے اپنیاں کہانیاں اینیاں نال جوڑ دیو، پر آیت دا پتہ ہی نہیں کدھر گئی۔ ہاں، ز من بر صوفی و ملا سلامی کہ پیغام خدا گفتند ما را۔ چوٹ دے طور اقبال نے آکھیا کہ میری طرفوں صوفی تے اور ملاں تے سلام ہے، میں ایہناں دی قدر کردا کہ پیغام خدا گفتند ما را۔ ایہہ احسان ہے ایہناں دا، اللہ دا دین ایہناں نے سانوں دسیا، مگر نال ظلم وی بڑا کیتا۔ ولی تأویل شاں در حیرت انداخت خدا و جبرائیل و مصطفیٰ را۔ جدوں ایہدا معنی کرن تے آیا، ایہناں نے اوہ معنی قرآن دے کیتے، خدا وی حیران رہ گیا تے جبریل وی تے رسول اللہ وی، بھئی ایہہ سی ساڈی گل دا مطلب۔ کچھ دا کچھ بنا کے کر دتا۔ اسے دین توں ایہناں نے گمراہیاں کر لئیاں، فرقے بنا لئے، دھڑے بنا لئے۔ قرآن ایہہ کرنا، قرآن نہیں پڑھیا۔ تو علامہ اقبال رحمۃ اللہ علیہ فرماؤندے، تسیں آہندے سکول ہے، ایہہ کالج ہے، بچے پڑھ رہے، ترقی ہو رہی ہے۔ سن لو، من درون شیشہ ہائے عصر حاضر دیدہ ام، آنچناں زہری کہ از وی مارہا در پیچ و دام۔ آہندے میں ایہہ شیشیاں جیہڑیاں نا بھریاں ایہناں نے علم دیاں، لیبل لگے علم، میں ایہدے اندر اوہ زہر ویکھیا کہ اگر سپاں نوں دے دتا جائے تڑپدا، سپ مر جان، ایڈا زہریلا مواد ہے، کفر بھر دتا۔ اس وچ جدوں کڈھدے نا اوتھوں لڑکے لڑکیاں نوں پڑھا کے، اپنے ولوں تسلی ہو گئی ہوندی ہے۔ ایہہ دین ہن ایویں ناں دا ہی ایہناں کول، ایہہ مسلماناں دے دھیاں پت ہون، پر اوہ کہہ نہیں سکدے ہیگے کافراں توں بدتر۔ انگریزی حکومت آئی، لارڈ میکالے جنھے نظام تعلیم بنایا، ہن اس ویلے آکھیا بئی ایہناں نوں عیسائی بناؤن دی کوشش نہ کرو، ایویں لوک اشتعال چ آ جاندے تے مار وڈھن تے ہو جاندے، ایہناں نوں رہن دیو مسلمان ای، ناں مسلمان ای روے، مگر کر ایسا دیو تعلیم نا کہ مسلمان جیہڑے نیں کافراں توں بدتر۔ ایہناں چ کوئی اسلام نہ رہے، نہ پردہ، نہ حیا، نچن ٹپن بے پردہ سارے۔ ایہنوں ایہہ سمجھن ترقی۔ ایہناں دے صدر مملکت، ایہناں دے جیہڑے نا حکمران، اوہ کہن کہ اسیں ایدھر نوں لے جانا، داڑھیاں نہیں اگن دینیاں فلانے، یعنی اللہ رسول دے فرمان دی تضحیک اعلانیہ ٹی وی تے کیتی جائے کہ داڑھی اگاؤنا۔ چلو ہور گلاں توں ای گرد، تہانوں شرم ہونی چاہیدی مسلماناں دے گھر جمے، داڑھی اگاؤنا رسول اللہ نے آکھیا۔ تسیں رکھ نہیں سکدے، تسیں ٹھٹھا کردے کہ اسیں ایہہ کلچر نہیں آؤن دینا، ایہنوں ختم کرنا۔ ایہہ خدا دے عذاب نوں ہے دعوت کہ نہیں کہ اللہ تعالیٰ تباہ کر دے ایہناں نوں، اور کر رہیا، ہر جگہ ایہناں نوں مار پے رہی اے۔ ایہہ تے شکر اے، نہ ہو نومید نومیدی زوال علم و عرفاں ہے۔ امید مرد مومن ہے خدا کے رازدانوں میں۔ خدا دی کتاب نہ تسلی دیوے تے تسیں فکر نہ کرو، ہنیرے آ جاندے ایتھے۔ ایہہ جمعے توں پہلاں اک عالم پچھ رہیا سی بئی کیوں سورت والضحیٰ چ اللہ نے آکھیا، والضحیٰ واللیل اذا سجیٰ، ما ودعک ربک وما قلیٰ۔ جدوں بیان کیتا، کہنا واہ واہ واہ۔ ایویں ترجمہ نرا سننا، نہ گل دا پتہ ہونا۔ اللہ کیوں آکھیا والضحیٰ؟ ایہہ وی نہیں کہیا فجر، ضحیٰ۔ جدوں سورج آیا 9-10 بجے ہو جاندا، بہت روشنی، نور ای نور۔ نرا رات دا وی نہیں کہیا، رات کیہڑی؟ اذا سجیٰ، جدوں ہر شے نوں ڈھک لے، بہت گھپ ہنیرا۔ اللہ نے آکھیا اس دنیا چ دوویں آؤندے کہ نہیں ٹائم؟ اک رات دا آؤندا کہ اس ویلے گھپ ہنیرا آ جاندا، مگر ہمیشہ رات رہندی اے، فیر دن وی چڑھدا اور ضحیٰ ہو جاندی۔ ما ودعک ربک وما قلیٰ۔ ایہہ مکے دے کافر، ایہناں نے دلیل بنا لئی اے کہ توں خدا دا سچا رسول ہوندا، تیرا دین ٹھیک ہوندا، تے کیوں تینوں وی ماراں پے رہیاں، تیرے ساتھی وی کولیاں تے رہے، تیرا رب کتھے گیا؟ اللہ نے آکھیا، تیرے رب نے تینوں نہ چھڈ دتا، نہ تیرے تے ناراض ہویا۔ ایہہ جیہڑا وقتی طور تے رات اے نا، ایہہ بیوقوف سمجھدے آ کہ تیرے تے کوئی عذاب آیا۔ ایہہ رستہ اے جیہڑے توں کندن بندے لوک۔ ایہناں آزمائشاں توں لنگھ کے ای فیر ای اوہ کھرے مومن ثابت ہوندے۔ ایہہ لازمی اے۔ جیویں پودیاں دے نشو و نما پاؤن لئی، جانوراں دے زندہ رہن لئی رات وی چاہیدی اے، اوہدا ہنیرا وی، دن وی چاہیدا۔ فرمایا، ایداں ای روحانی دنیا چ کدی کامیابی چاہیدی اے، کدی مصیبتاں چاہیدیاں، تاکہ دوہاں رنگاں چ اللہ آزمائے، ایہہ کوئی پریشان ہون والی گل۔ تو اقبال آہندے، ناامید نہ ہو جائیں کہ ہونا نہیں کچھ وی، نہ ہو ناامید نومیدی زوال علم و عرفاں۔ جدوں بے آس ہو گئے، جیویں ہن پھیلا رہیا ساری دنیا کرے، نہیں مسلماناں دا کچھ نہیں ہن بننا، جھوٹ بولدے۔ واقعی لیل اذا سجیٰ، ہن ایں رات اے جنھے ہر شے ڈھک لئی اے، ایہو ای نظر آؤندا بئی ہن کوئی حال نہیں۔ مگر ضحیٰ آؤنی، وللآخرۃ خیر لک من الأولیٰ۔ بعد چ آؤن والا ٹائم اللہ آہندا پہلے نالوں بہتر ہونا۔ ایسا دور آ جانا جدوں لوکاں نوں ویکھنا پینا کہ ہویا چانن کہ نہیں۔ ہن ایہہ اسلام مٹنا مٹنا کوئی نہیں۔ توحید کی امانت سینوں میں ہے ہمارے، 100 بار کر چکا ہے تو امتحاں ہمارا۔ کنی واری تساں دکھ دتے تے مسلمان فیر نہیں مٹے، اٹھ کھڑوندے آ۔ ٹھیک اے، ساڈیاں اپنیاں غلطیاں تے قصور اے جس توں سانوں مار پیندی اے، مگر جدوں فیر کوئی اللہ دا بندہ اٹھ کھڑوندا، آہندا یار باز آ جاؤ، آؤ دوبارہ اللہ ول نوں مڑ آئیے، تے مڑ پیندے آ۔ سارے نہیں، وچوں چنگے بندے اٹھ کھڑوندے، کوئی تحریک برپا ہو جاندی، اللہ دی طرفوں کرم ہو جاندا، اللہ تختے الٹ دیندا، بڑے بڑے ظالماں دے تخت مسلمان موندھے کردے۔ تو ناامید نہ ہو۔ اور جس ویلے عثمانیاں تے ظلم ہویا، ساری دنیا کافر مل گئی، ترک رہ گئے کلے، اور مسلماناں نوں ملا لیا نال، ایہہ عرباں نوں بیوقوف بنایا۔ ہاں، آ گیا نا حرامی بن کے عالم، داڑھی رکھ لئی، جبہ پہن لیا، عربی زبان سکھی، سارے مسلمان جیہڑے کرنل لارنس دے مگر ہو گئے۔ ایہہ عرب سارے جنے نیں شریف مکہ تے اوہدی اولاد دیوانے ہو گئے کہ ایڈا ولی کوئی نہیں جمیا۔ بعد سارا پتہ لگ گیا کہ خفیہ ایجنٹ سی کافراں دا، کافر ہو کے ملک سلطنت ساری برباد کر، ترکاں دے خلاف چک دتا۔ پر ترک کی لگدے یار تہاڈے؟ تسیں عرب، تسیں اپنیاں حکومتاں جدیاں بناؤ، تہاڈے علاقے اسیں آزاد کرا کے تہانوں دینے آں۔ ایہہ آزاد کرا کے ترکاں کولوں کھوہیا، ترک مروائے، بعد چ فرانس نے کوئی سانبھ لیا، کوئی برطانیہ نے سانبھ لیا۔ کنے سو سال دھکے عرب کھاندے رہے، کتے دی زندگی گزاردے رہے۔ تے جدوں فیر عثمانیاں تے ظلم آیا، ترکاں بہت ظلم، مکے مدینے چ گولیاں برسائیاں ایہناں نے، اوہناں دیاں لاشاں ڈھیر کیتیاں۔ اوسے رنج چوں فیر دین ای چھڈ گئے۔ 40 سال حج دی اجازت نہ دتی، اذاناں عربی بند کر دتیاں۔ ایہہ شکر اے فیر دین اوتھے بچ گیا، ورنہ اوہ ناراض ہو گئے کہ ایہو جیہے اسلام نوں کی کرنا یار، ایہناں کوئی خیال کیتا وی سی نا دینی بھرا۔ تے اس ویلے لاہور جلسہ ہو رہیا سی، اس دے اندر علامہ اقبال رحمۃ اللہ علیہ نظم پڑھی، طلوع اسلام، نالے روندے سی تے مجمع وی روندا سی۔ اوہناں کہیا، اگر عثمانیوں پر کوہ غم ٹوٹا تو کیا غم ہے کہ خون 100,000 انجم سے ہوتی ہے سحر پیدا۔ اگر ظلم ہو رہیا، بے شمار عثمانی مارے گئے ترک، تے کوئی گل نہیں، بے شمار ستارے مردے تے سویرے دن چڑھدا۔ اوہ ستارے ڈبدے نا، موت نال مثال کہ خون 100,000 انجم سے ہوتی ہے سحر پیدا۔ سحر اودوں پیدا ہوندی ہے جدوں بے شمار ستاریاں دا خون ہو جانا۔ اس تے خون رائیگاں نہیں جانا۔ نال رو کے آکھیا کہ اوہ تے بیگانے سی ترک، ہیں؟ اوہ نسل منگولاں دی، ہلاکو خاں ہوراں دی، تے اوہ ولی بن گئے۔ اینے سو سال اوہناں اسلام دی حفاظت کیتی، تے توں ہاشمی ہو کے، سید ہو کے، شریف مکہ، غدار ہو گیا۔ بیچتا ہے ہاشمی، بیچتا ہے ہاشمی ناموسِ دینِ مصطفیٰ۔ تے جیہڑے آہندے نیں سید آں اسیں، ایہناں دے کرتوت ایہہ۔ کئی زمانیاں چ سید آیا، تہاڈے پلے وی پیا۔ بیچتا ہے ہاشمی ناموسِ دینِ مصطفیٰ۔ رسول اللہ دے دین دی عزت ویچ دتی شریف مکہ نے۔ خاک و خوں میں لوٹتا ہے ترکمانِ سخی۔ ترک بیچارہ خون چ بنڈیا۔ تے کوئی گل نہیں، دکھ آؤندے، مگر علاج ایہی ہے بھئی امت دین سکھے۔ ایہہ کوتاہی پوری کرنی پینی ہے۔ کلا کلا مسلمان کتاباں پڑھے یا نہیں پڑھ سکدا، عالماں دی مجلس جائے، درس نوں اپنے تے فرض کر لے کہ جمعہ ضرور پڑھنا، درس سننے، جیہڑیاں گلاں دی سمجھ نہیں آؤندی عالم نوں پچھنا۔ میں دین دے بارے چ اینا مسلح ہو جانا، اینا اسلحہ میرے کول ہونا تے جب کتے کافر بھونکے، میں آکھاں، کرو گل، کیہڑے اسلام دے بارے چ آہنا، میں تیری تسلی کر۔ اس توں بغیر چارہ نہیں۔ جو اللہ نے کہیا سی نا کہ ٹولیاں بن بن کے مدینے جاؤ، علم دین سکھو۔ نسلی جدوں مذہب کوئی بن جاندا، بربادی ہو جاندی۔ لکھاں جمدے جاندے، اکھواؤندے مسلمان ہی آ، مسلمان اصل چ اک وی نہیں اوہناں چوں ہوندا۔ جدوں بندے کرتوت ویہندے، اعمال ویہندے، مسلمان والی کوئی گل حرکت نہیں نظر آؤندی۔ ایہو جہے مسلمان بجائے دے بھئی کشش ہووے اوہناں چ اسلام ول، الٹا نفرت دا باعث بندے۔ لوک ویکھ کے آہندے، یار جے مسلمانی ہے توبہ، اسیں نہیں ایہو جہا اسلام توں۔ جس طرح کہ اک مجوسی نوں رومی فرماؤندے، اوہ زمانے چ اج توں 700-800 سال پہلاں کسے نے آکھیا مسلمان ہو جا، اوہنے آکھیا یار جیہڑا تے اسلام تیرا نا، ایہدے نال میں مجوسی چنگا۔ تے جے اسلام اوہو جہا جیہڑا بایزید بسطامی دا، تاں میرے وس دی گل۔ بایزید ورگا میں مسلمان نہیں بن سکدا تے تیرے ورگا بنن دی مینوں لوڑ کوئی۔ اسیں اوہ مسلمان ہاں جنہاں نوں ویکھ کے مجوسی آہندے، بھائی تیرے نال میں مجوسی چنگا۔ توبہ، توبہ، توبہ۔ امتی باعث رسوائی پیغمبر۔ تے مطالبے کی ہے؟ ہر اک دا گلہ ہے بھئی یار اللہ ساڈی خبر کیوں نہیں لیندا؟ جیویں اللہ تعالیٰ نے معاذ اللہ اوہدی کوئی اولاد ہے، تہاڈے نال منڈا ویاہیا، اللہ دے کی لگدے؟ اللہ تے بادشاہ کائنات دا، جیہڑا اوہدے اصولاں تے چلدا، اوہدے حکم مندا، اوہدا ساتھی ہے، اوہدے لئی اوہدیاں فوجاں اتردیاں فرشتیاں دیاں۔ فضائے بدر پیدا کر، فرشتے تیری نصرت کو اتر سکتے ہیں گردوں سے قطار اندر قطار۔ ہن وی فرشتے ہون کتے تھک گئے؟ اسے طرح وردیاں اوہناں لائیاں، مگر ہے نہیں کوئی فوج۔ کوئی اصحاب بدر ہون تاں اوہناں دی مدد لئی اترن، شرابیاں زانیاں دی اتر۔ جیہڑے کنجریاں نچاؤندے آ، ہندوستان توں جنیاں بدمعاش عورتاں اوہناں نوں لیاؤندے، اوہناں دے استقبال کردے، ایہو جہے مسلماناں دی اللہ مدد۔ اور کوشش کر رہا ہے بھئی رہیا سہیا دین وی مٹاتا ہے۔ اور حد ہے 50 کروڑ، 50 کروڑ، کتنی بڑی رقم۔ بھکھے مر رہے لوگ۔ پنجاب حکومت نے منظوری دے کے علامہ اقبال دے ناں تے اک ادارہ بناتا، جیہدے لئی جیہڑے سدے نا فکری رہنما امریکہ چ بلایا، فتحی عثمان جیہڑا مصر دا ہے، کافر اور بے دین، اوہنے آ کے آکھیا قرآن دے حکم یار اوہ سارا معاشرے سی۔ اعلان کیتا کہ اوہناں عرباں نہیں سی ایہہ مسئلے قرآن دے، وقت بہت اگے لنگھ چکا۔ ایہو جہا دین پھیلاؤن لئی ادارہ اور علامہ اقبال دے ناں تے، توبہ، توبہ، توبہ۔ جس علامہ اقبال دے بارے میں ہن وی آہنا بھئی ہور نہیں تے صرف ضرب کلیم ہی تسی پڑھ لو، ضرب کلیم۔ خودی میں ڈوب کے ضرب کلیم پیدا کر، ہزار چشمہ تیرے سنگ راہ سے پھوٹے، خودی میں ڈوب کے ضرب کلیم۔ ضرب کلیم کی ہے؟ کلیم اللہ سی موسیٰ علیہ السلام۔ ضرب کی سی؟ لاٹھی سی، اوہناں کول، ماری پتھر تے، 12 چشمے نکل۔ آہندا خودی میں ڈوب کے ضرب کلیم پیدا کر، سچا مسلمان بن جا۔ اوہ موسیٰ علیہ السلام والی لاٹھی لبھ۔ تے جیہڑا پتھر ہی نا ایہہ کفر دا، ایہہ تعلیم نوں آکھیا۔ ایہہ تے اینیاں نظماں تعلیم تے، کہ آہندا ایہنوں تعلیم کوئی نہ آکھیا تے نہ خوش ہویا، وی بڑے لڑکے لڑکیاں پڑھے، کافر بنا رہے جے۔ تسی اوہ تعلیم حاصل کرو جیہڑی اللہ دے رسول نے دتی سی، جیہڑی قرآن چ ہے، جیہڑی اللہ دے نبی علیہ السلام نے دسی۔ ایہہ اک نظم توں صرف کجھ پڑھ دیاں، ضرب کلیم پوری، ورنہ کلام تے سارا ہی ایسا کہ کلا کلا پڑھ۔ جے حلال زادے ہوندے، اسلام چاہیدا ہوندا ایہناں پاکستانیاں نوں، تے بہندے حکومت جیہڑی سی اقبال پڑھاؤندی۔ سکول اور کالج اقبال ایہناں لایا وی تے گل و بلبل، جگنو، ایسیاں نظماں جیہڑیاں بچپن سی ہے تے اوہ وی نہیں سی بریاں، مگر باقی سارا کلام اسرار خودی رموز، جیہدے وچ توحید، رسالت، حریت، آزادی، اسلام ہے کی، دہائیاں دیندا مر گیا، اوہنوں نیڑے نہیں آؤن دتا۔ اور ایہہ وی جیہڑا سی پڑھنا پڑھاؤنا، ایہہ وی گویاں دے حوالے کرتا۔ موسیقار پڑھدے اقبال دا کلام، جیہڑا پٹدا مر گیا۔ آ تجھ کو بتاؤں میں تقدیر امم کیا ہے۔ آ میرے کول پچھ لا، ہتھ وکھاؤنا ہی نا کہ کی قسمت میری، میں دس دینا امت دی قسمت۔ کہ تسیں تانہہ نوں چڑھنا کہ ڈبنا۔ آ تجھ کو بتاؤں میں تقدیرِ امم کیا ہے، طاؤس و رباب آخر، شمشیر و سناں اول، طاؤس و رباب آخر۔ جدوں تلوار اور نیزے ہتھ چ ہون گے، سمجھو شروع، اگے نوں جانا اساں۔ جدوں طاؤس و رباب آ جان گے، سرنگیاں اور طبلے، آخر، اخیر ہو چکی ہن، امت ختم ہو جانی۔ اس اقبال غریب دا کلام انہاں نوں دے دتا، ڈھڈ سانگیاں وجاؤ تے پڑھو۔ ایہہ اکو نظم۔ کی کراں، میں جانا سارا ایہدا درس ہی ہمیشہ ایہدا ہووے، علم اور دین۔ علم اور دین۔ آہندا علم جیہڑا پڑھ رہے تسی، ایہہ کی ہے تے دین کی؟ وہ علم اپنے بتوں کا ہے آپ ابراہیم، کیا ہے جس کو خدا نے دل و نظر کا ندیم۔ آہندا اک دماغ اے، اک دل اے۔ جیہڑا علم صرف دماغ نوں روشن کرے، سائنس، لیبارٹری، ریاضی، ایہہ دماغ بڑھ گیا، دل نہیں۔ دل جیہڑا نا محبت، سوز، گداز، اللہ دی یاد چ رونا، اپنی عاقبت دی فکر کرنا، ایہہ دل ہے۔ وہ علم اپنے بتوں کا ہے آپ ابراہیم۔ آہندا اوہ علم جیہڑا جداں دا مطلب اوہ ہویا نا، تے جے بت ہویا وی نا کوئی علم، کوئی گمراہی انہاں نے پھیلائی، کیمسٹری، فزکس، بیالوجی، اوہ آپے ابراہیم بن کے توڑدا جاؤ۔ کیہڑا علم؟ کیا ہے جس کو خدا نے دل و نظر کا ندیم۔ اوہ علم جیہدے نال دل اور نظر ہے۔ دل جیہڑا اوہ نال آ، صرف دماغ نہیں، دل جیہڑا اوہ تہجداں پڑھدا، دعاواں کردا، روندا، ایہہ ساتھی ہے نال، بچا رہیا علم دی گمراہی توں۔ زمانہ ایک، حیات ایک، کائنات بھی ایک، دلیلِ کم نظری قصۂ جدید و قدیم۔ ایہہ بکواس سندے تسی، ہر پاسے دہائی آ کہ جدت پسندی، ایہہ پرانا ہو چکا نواں۔ اوہ کدی کوئی شے پرانی وی ہوئی؟ سورج اینی مدت دی روشنی دے رہیا، اکو ہی اثر ہے۔ پانی اوہی اوہدا قانون ہے، ہوا دا اکو قانون ہے۔ ایہہ کوئی گل ہے کرن والی؟ کیا دین جیہڑا پرانا، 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 پرانا کی ہے؟ نہ کوئی نواں نہ پرانا، کفر وی پرانا، دین وی پرانا۔ زمانہ ایک، اوہی چل رہیا، حیات ایک، اوہی انسان ہے، کائنات وی ایک۔ دلیلِ کم نظری قصۂ قدیم و جدید، جدید و قدیم۔ جو کہوے نا کہ آہ نویں شے نوں اختیار کرو، آہ پرانی، بالکل اوہ دلیلِ کم نظری، اوہدے الو دا پٹھا ہون دا ثبوت ہے کہ اس بیوقوف نوں پتہ ہی کوئی نہیں کہ نواں کی ہوندا تے پرانا کی ہوندا۔ علم نہیں پرانے ہوندے، نہ دین پرانے ہوندے۔ آدمی وڈا ہو جائے، چھوٹا ہو جائے، اصول اک ہی چلدے۔ چمن میں تربیتِ غنچہ ہو نہیں سکتی، نہیں ہے قطرۂ شبنم مگر شریکِ نسیم۔ آہندا باغ دے اندر جیہڑیاں کلیاں ہیں، اوہ نہیں پوری طرح پھل پھل سکدیاں جد تک دو شیاں نہ ہون، اک نسیم آوے، ہوا، اور دوجے پاسے قطرۂ شبنم، کہ شبنم وی اتے ڈگے۔ ایہہ دو، قطرۂ شبنم کی ہے؟ کسے عالم، ولی، نیک بندے دی صحبت بہہ کے دین سکھنا۔ اور نسیم کی ہے؟ علم۔ علم سکھو جنے مرضی، مگر قطرۂ شبنم ہونا چاہیے۔ اور آخر تے فرماؤندے، وہ علم کم بصری جس میں ہمکنار نہیں، تجلیاتِ کلیم و مشاہداتِ حکیم۔ ایہو جیہا جمنا چاہیدا سی۔ اک اقبال جمیا، مڑ کے نہیں جمیا۔ فرمایا، وہ علم کم بصری، اوہ علم جیہڑا اوہ بالکل نظر دی خرابی، انھے ہون والی گل ای۔ کتاباں دے ڈھیر لدے جان گے مگر نابینا ہو جائے گا، گمراہ۔ جس میں ہمکنار نہیں، جیہڑے دو کٹھیاں شیاں، کیہڑی کیہڑی؟ تجلیاتِ کلیم و، اک موسیٰ علیہ السلام والے جلوے، خدا دی وحی، و مشاہداتِ حکیم، دوجا فلسفی اور سائنسدان دے تجربات، ایہہ وی ہونے چاہیے، تجربات اور نال تجلیاتِ کلیم، اور نال راکھا ہوئے کہ اللہ دا دین اور اللہ دے نبی دی ہدایت جیہڑی رہنمائی کرے۔ ہاں؟ ذکر اور فکر دوویں اکٹھے۔ فکر کی ہے؟ ایہہ بالکل ترقیاں کوئی بری گل نہیں، اللہ دیاں چیزاں نوں سمجھو، انہاں توں فائدے اٹھاؤ، مگر جدوں نال ہوؤ گا نا ذکر، اوہ پھر انہاں ایٹم بماں نوں لوکاں نوں مارن لئی نہیں ورتن دؤ گا۔ ایہدے ذریعے مشیناں چلن گیاں، ایہدے ذریعے کارخانے چلن گے، ایہو ہی ترقی لئی کم دؤ گا۔ نہیں ہوؤ گا نال دین، اک سٹن گے اور لکھاں انسان تباہ کر کے رکھ۔ ایہو ٹیلی ویژن، ریڈیو، بجائے اتھے میرے اک آواز دے پوری دنیا چ گل جاؤ، بہت بابرکت ہے۔ تے نہیں ہوؤ گی تے ایہدے ذریعے بدمعاشی دا اک گانا ہی نشر ہو جاؤ گا، ساری دنیا تباہ ہو۔ اس توں تجلیاتِ کلیم و مشاہداتِ حکیم۔ اک پاسے سائنسی ترقیات، دوجے پاسے انبیاء علیہم السلام دی تعلیم۔ ایہہ جدوں کٹھے ہون گے، ایہدے لئی جیہڑی میں آکھاں ناامید نہیں ہونا۔ ایڈی خوشی دی خبر میں سنی اور پڑھی، جس توں میرا دل فوارے دی طرح بڑھیا کہ الحمدللہ زندگی یار ایہہ گل وی پوری ہوندی ویکھنی نصیب ہوئی۔ ایسی نصیب ہوئی جیہڑی تڑپدا رہیا، اور ہر بندہ جیہڑی مجلس بعد بہندا میرے کول، اوتھے ہی میں رونا کہ ایسا نظام تعلیم ہونا چاہیے جیہڑی اللہ دا دین اور نیا علم نال ہووے۔ مگر نیا علم وی جیویں مودودی آکھیا، بنیا بنایا کافراں دا تسی لے لیا نا، اوہی کتاباں پڑھاؤندے رہے تے نال اسلامیات تے ایسا پیچ ہونا، ایسا جوڑ جیہڑا مناسب نہیں۔ ایہہ گل نہیں بننی۔ لڑکے نے ادھر کچھ پڑھ کے آؤنا، ادھر تسی اسلامیات ٹھوسدے پھرنا، اوہنے آکھیا یار ایہہ اوہ ٹھیک ہے کہ ٹھیک۔ ایہہ علم نویں سرے توں بناؤنے پینے، آپ بناؤنے پینے آ۔ ایڈے ایڈے ماہرین اٹھن گے جیہڑے کیمسٹری، بائیولوجی، میتھمیٹکس، سارا علماں دے ایہناں کافراں توں بعد۔ ایہہ سنو خوشی دی خبر، جیہڑے بہن گے اور آپ کتاباں نویاں بناؤن گے، ایہناں دیاں لکھیاں نہیں، جغرافیہ لکھن گے، تاریخ لکھن گے، کیمسٹری لکھن گے۔ ایہہ جو کی کرن گے؟ ایہناں علماں چ اصل کی ہے خرابی؟ اک فیکٹس ہے، حقائق جیہڑے عین خوردبیناں دے، ویکھ لا ہے کہ نہیں، دین اوہدے خلاف نہیں ہو سکدا، اوہ تاں اکھاں نال دسدی ہے۔ اک ہے تھیوریاں ایہناں نے بنائیاں کہ کجھ چیزاں ویکھیاں، اوہناں چوں گیس لا لئے، اندازے کر۔ ایہہ بندر بندا ایہناں نے کوئی نہیں ویکھیا، جراثیمے توں انسان جمدا کوئی نہیں ویکھیا، صرف بنا لئی گل، جو کہ ویکھیا ہور ہے، اوہ تھوڑیاں جیہیاں گلاں۔ دین کی کردا؟ بئی حقائق جدے کرو، جو سچ مچ اصلی گلاں نیں، اوہ علیحدہ کرو، تے جیہڑے نال نا اپنے خیالات تے ظنون تے گویڑ تے فلسفے، ایہناں نوں لاہ کے باہر مارو۔ ایہناں کافراں نال مل تے تسی اوہناں ہی حقائق نوں لے کے اوہناں دی بنیاد اللہ تعالیٰ دے وجود تے رکھو، بجائے ایہدے بئی دنیا آپے بنی تے آپے چل رہی۔ تسی اک اک لیکچر چ اور یونیورسٹی کئی جگہ میں پروفیسر ہل جاندے۔ میں جدوں توں سبق دے رہیا ہاں، توں اپنے علم چ اوہناں نوں وکھا، کیا نظر آؤندا کہ نہیں بئی پلان ہے، اک منصوبہ، اک دماغ ہے جیہنے پہلاں توں سوچیا تے کم ہو رہیا۔ قوانین ویکھ تے اوہدے نتیجے ویکھ اور ہر شے دا فیر جوڑ کہ انساناں دی بہتری لئی جیہنے انسان بنایا اوہنے ضرورتاں پوریاں کیتیاں۔ یعنی توحید پرزے نال پرزہ جڑیا ہوندا۔ علم تے جیہڑا اللہ اول کون، مصر دے عالم نے۔ ایہہ سائنسی علم تے عین خدا وکھاؤندا، مگر ایہہ چونکہ آپ کافر ہے، آہندے جے خدا نوں من لئیے فیر نیکیاں کرنیاں۔ ایہناں جان کے انکار کیتا خدا دا، ورنہ سائنس اور فلسفے چ کوئی گل نہیں جیہڑی خدا توں ہٹاوے، اوہ تاں خدا دی زیارت کراؤندی۔ اک اک شے چ رب نظر آؤندا، ہٹا۔ ہن ضرورت کی ہے کہ نواں سلیبس تیار کیتا جائے، ایسے ماہرین اٹھن جیہڑے علم سارے ہون، بجائے اسلامیات جوڑن دے ہر علم اسلامیات ہووے۔ اوہ جغرافیہ پڑھ رہے ہون، اوہدے چ اوہناں نوں نظر آوے کہ خدا نے دنیا نوں اس طرح، زمین نوں کیوں بنایا، اینے زاویے تے ایہدا جھکاؤ کیوں، ایہہ اس طرح بیضوی ایہدا کیوں چکر، کیوں سمجھاؤندے جان جے تے نظر آؤندا جائے کہ یار ایہہ اپنے آپ نہیں گل، ایہہ بہت پچھے دماغ اور ریاضی، بڑا وڈا کوئی ذہن ہے جیہنے خدا نظر آوے۔ ایداں ہی جس علم چ وڑن، کوئی اسلامیات وکھری دی لوڑ نہیں، ہر علم چوں پڑھدے جان۔ ایہدے لئی اللہ نے توفیق دتی، بڑا قابل آدمی، بڑے عرب ملکاں چ وی رہیا، دینی علم دا، ڈاکٹر محمد امین، ہمارے مسائل کا واحد حل۔ بہت مضمون ہوندے رہندے، جیہدے چ الحمدللہ اوہناں نے 12ویں تک ایسی کتاباں تیار کر لئیاں۔ بڑی وڈی گل ہے کہ نویاں جنہاں چ علم سارے رہن گے، مگر سب کجھ۔ چنانچہ لکھدے، پہلی سے 12ویں جماعت تک کے اسکولوں کے لیے اسلامی تقاضوں کے مطابق نصاب کی تیاری، نیز پہلی جماعت سے پانچویں تک کے لیے مذکورہ نصاب کے مطابق کتب کی فراہمی۔ اگے سارا لمبا نہیں میں ہن پڑھ سکدا۔ اللہ دا فضل ایہہ ہویا کہ جس شے دی ایہناں مسلماناں چ کمی نا، بئی ہیگے جذباتی ہے، لوک آہندے ادھر نوں لٹا دے، لٹا وی دیندے، جاناں وی دیندے، دین توں ایڈے نہیں پھرے، علم ہے یا نہیں ہے، مگر ایہہ ناں جیہڑا نا اجے وی، اس نام سے ہے باقی آرامِ جاں ہمارا۔ جدوں رسول اللہ دا ناں آؤندا ہے، او مسلمانو، محمد رسول اللہ، ہاں، اس ویلے ساریاں دا دل دھڑکدا، او ساڈی جان ہے۔ ہاں، تیرے نام پر کروں جاں فدا، نہ یہ جاں فقط دو جہاں فدا، نہیں اس سے بھی میرا جی بھرا، کروں کیا کروڑوں جہان۔ ایہہ ناں کوئی چھوٹی گل؟ زمین و آسمان ایہدے سر تے قائم ہے۔ جدن ایہہ ناں مٹ جانا، اللہ نے کارخانہ ختم کر دینا۔ جدن لا الہ الا اللہ کہن والا نہیں رہنا، دنیا ختم ہو جانی۔ تو ایہدے تے فیر اگے لکھدے سارا جو کجھ اوہناں نے کرتا، میں اوہ مدد دی گل کردا۔ چنانچہ لکھدے، مذکورہ یونیورسٹی اور اسکول قائم کرنے کے لیے ہمارے ادارے کو کچھ صاحبان نے اسلام آباد سے 1 گھنٹے کی ڈرائیو پر سوہاوہ کے قریب ایک خوبصورت دیہی علاقے میں 1000 کنال، 125 ایکڑ زمین مہیا کر دی اور وہاں ماڈل اسکول اور یونیورسٹی اسکول کے قیام کے لیے منصوبہ بندی جاری۔ یعنی زمین جیہڑی ہے 1000 کنال اللہ دے اک بندے نے دے، جگہ مل گئی، اوتھے شروع ہونا۔ علامہ اقبال دے ناں تے وی کر رہے۔ اور فیر آخر تے جو کجھ کہیا، ایہہ سن لو، ایہہ مجاہدین نوں دئی جاندے، سوائے بچے مرن دے کوئی لبھا؟ دن رات تہاڈے سامنے نتیجے، انڈیا دا قبضہ مضبوط ہو گیا، ظلم بڑھ رہیا۔ اور جنے سی بنے پھردے مجاہد اول، اوہ آپ اوہناں نے جشن منایا ایتھے اسلام آباد، شراب چلدی جتن الیکشن تے عبدالقیوم تے اوہدے پتر۔ ایہہ مجاہدین جنہاں دی مدد کردے۔ خدا دا ناں منو، جے کوئی کم دے چار بچے نہ مرواؤ، ایہناں نوں عالم بناؤ، دین دا محاذ سنبھالو۔ تو ڈاکٹر صاحب فیر آخر تے لکھدے بئی تسی کتنا میرے نال مدد کر سکدے؟ ایہہ سن لو، اور رب نے کسے نوں توفیق دتی کر دیو، ایہہ لکھاں کجھ وی نہیں، اس نینہہ چ لا دیو، قیامت تک ایہہ جنت ہی جنت ہے۔ رسول اللہ دے دین نوں زندہ کرن دا طریقہ۔ ہم ہر مسلمان اور ملت کے بہی خواہ سے درخواست کرتے ہیں کہ وہ اس منصوبے میں ہمارا دامِ درمِ قدمِ سخنِ ہاتھ بٹائے۔ اگرچہ ہر آدمی اس میں اپنی مالی اور علمی حیثیت کے مطابق حصہ لے سکتا ہے، لیکن اس کام کو منظم کرنے کی خاطر ہم اس منصوبے سے آپ کے تعاون کی دو صورتیں تجویز کرتے ہیں۔ آہندا دو طرح تسی ساڈی مدد کر سکدے جے۔ ایک یہ کہ آپ اس منصوبے کے تاحیات رکن بن جائیں اور در تعاون کے طور پر کم از کم 5 لاکھ روپیہ مہیا کریں۔ ایہہ 5 لکھ ایتھے بڑے بڑے بیٹھے آ جنہاں لئی کچھ وی گل نہیں، اک کوڈی آ اوہناں لئی۔ آہندا 5 لکھ دے کے پوری زندگی لئی تسی ساڈے رکن، اس ادارے دے سرپرست، تہاڈا حصہ پے گیا۔ اس توں تھلے، دوسرے یہ کہ آپ 1 لاکھ روپیہ در تعاون ادا کریں، ہمارے معاونین کی فہرست میں شامل ہو جائیں۔ اک صرف لکھ دے کے معاونین۔ اور اگے لکھدا، یاد رہے کہ ہمارا ادارہ حکومت پاکستان کے پاس رجسٹرڈ ایک فلاحی ٹرسٹ ہے۔ اس کے حسابات باقاعدہ آڈٹ ہوتے ہیں اور ادارے کی انتظامیہ میں عدلیہ، سول، آرمی اور محکمہ تعلیم کے معزز اور نیک نہاد افراد شامل ہیں۔ اور اگر آپ، آخری جے، اور اگر آپ سر دست اور کچھ بھی نہ کر سکیں تو کم از کم ہمارے لیے دل سے دعا کریں، ہمارے لیے دل سے دعا کریں کہ اللہ تعالیٰ ہمیں اخلاص عطا فرمائے، غیب سے ہماری نصرت فرمائے اور ہمیں اس اہم دینی اور فلاحی منصوبے پر کام کرنے اور اسے کامیاب بنانے کی توفیق عطا فرمائے، جو ہم نے محض اللہ کی رضا کی خاطر اور مسلمانوں کی دینی اور دنیوی فلاح کے لیے شروع کیا۔ ایہہ 1400 سال بعد اک کم چنگا شروع ہون لگا کہ نویں علم وی سارے، اوتھوں نکلے لڑکا اور گورنر بن سکے اور صدر مملکت بن سکے، ملک چلاؤنا وی آؤندا ہووے اور دین وی پوری طرح جاندا ہووے۔ ایہہ تہاڈے سامنے آواز میری طرفوں پہنچ گئی ہے۔ اگر کوئی 1 لکھ یا 5 لکھ دے کے ایہدے چ حصہ لے سکدا، باقی میں تسی اگر کوئی نہیں کر سکدے تے دعاواں کریے اور اس گل نوں دوجیاں تک پھیلائیے۔ ایہہ ڈاکٹر صاحب دے ہور وی مضمون، اک علامہ اقبال تے مظلوم اقبال دو قسطاں چ نوائے وقت ہی آیا کہ اس اقبال نال ظلم کر رہے جے نامرادو، جنہیں آہ کچھ کہیا تے تسی ایہہ گلاں پھیلاؤندے پھردے جے نا۔ تے اوہدے اندر ڈاکٹر صاحب نے کچھ اشعار وی لکھے سی، میں آخر تے اوہ پڑھ دینا کہ اس حکومت نے کیتا کی انگریزی نے سانوں۔ ترقی ہو گئی، ریلاں بن گئیاں، ہو گیا، دنیا نوں روندے دین کھچ لیا، بالکل اس طرح کھچیا، پتہ وی نہیں لگن دتا۔ اوتھے فرماؤندا ہے، تہی از ذوق و شوق و سوز و درد۔ ہائے ہائے مسلمان، تو خالی ہو گیا، نہ تیرے چوں ذوق و شوق رہیا۔ تہجد دے وقت رونا تے رب دی محبت آنسو بہنے، تے رسول اللہ دے ناں تے دین تے جاناں قربان۔ اے تہی از ذوق و شوق و سوز و درد۔ کھولیا نا بے ایماناں نے تیرے کو گانے سننا تے فلماں ویہنا تے ہور، ہیں؟ می‌شناسی عصر ما با ما چه کرد۔ تینوں پتہ وی ہے کہ جنہوں ترقی آہنا توں، اس ترقی نے تیرے نال کیتا کی ہے؟ تہاڈا کنا بیڑا غرق کرتا؟ عصر ما ما را ز ما بیگانہ کرد۔ آہندا اے سکول اور کالج اور ترقی، انہاں نے ایہہ کیتا، عصر ما ما را ز ما بیگانہ کرد۔ مسلمان نوں اپنا مسلمان ہونا بھلاتا۔ تینوں اپنا نہیں پتہ رہ گیا، توں کہ ہور سب کچھ بن گیا، صاحب بن گیا، اوہ بن گیا، یوں بن گیا۔ عصر ما ما را ز ما بیگانہ کرد۔ اور قہر ہویا ہے ما از جمال مصطفیٰ بیگانہ کرد۔ او محمد رسول اللہ دی خوبصورت تصویر ہٹ گئی، تینوں چنگے لگن لگ پئے۔ توں آہنا داڑھی اگاؤنا ظلم ہے اور مننا جیہڑا نیکی ہے۔ کدی حالانکہ ایہو گل سی بئی داڑھی منڈا آ گیا عدالت، دی گواہی رد۔ اور ایہہ سزا سمجھی جاندی، ایہدی داڑھی من دیو، داڑھی مننا جرم سمجھا جاندا، اوہ خوبی بنا۔ یعنی ہولی ہولی ایتھوں لے گیا، تھا جو ناخوب بتدریج وہی خوب ہوا کہ غلامی میں بدل جاتا ہے قوموں کا ضمیر۔ انہاں نوں کہن دی لوڑ ہی نہیں پئی کافراں نوں۔ آہستہ آہستہ ایتھوں تک برائیاں نیکی بن گئیاں۔ کوئی کڑی ہن تہاڈی نہیں داڑھی والا منڈا پسند کردی، جتھے ہوندا بچہ ٹھیک ہے پڑھیا، مینوں تے داڑھی مننا چاہیدا۔ یعنی اتنا بدل دتا کہ بجائے ایہدے کہ میں حرامزادے نال نہیں کرنا، داڑھی والا لیاؤ کوئی۔ نمازی نہیں پسند، گانے سنن والا پسند۔ ایدوں وڈا ہور کی کرنا؟ عصر ما ما را ز ما بیگانہ کرد، از جمال مصطفیٰ بیگانہ کرد۔ تے جے مڑنا جے تے مڑو پچھاں نوں، کوئی ترقی دی لوڑ نہیں۔ رجعت پسند، بنیاد پرست، قدامت پسند۔ اسی پرانا چاہنے، نواں نہیں چاہندے۔ سدھی گل پدھری، نواں جنہوں چاہیدا جا کے جیہڑے دین چ وڑنا چاہندا، ہندو، سکھ، عیسائی ہو کے مر جائے۔ اسی اوہ دین جیہڑا آدم علیہ السلام توں شروع ہے، رسول اللہ توں ہی کہنا چاہیدا۔ جیہڑا کہندا بانی اسلام رسول اللہ، دین تے دھبا لاؤندا۔ رسول پاک نے صاف اعلان کیتا، یار میں کوئی نویں گل ہے، ایہو ہے جیہڑی آدم علیہ السلام توں دہراؤندے آؤندے، تسی بھلا دیندے جے۔ اوہنوں ریوائز کرنی استاد آہن۔ پرانا، پرانے نوں لینا، نویاں دی کوئی لوڑ نہیں۔ اور پرانا اوہی ہے جیہڑا اللہ اور اوہدے رسول نے دسیا، اوہدے چ نہ کوئی بے وقوفی ہے، نہ کوئی فساد ہے۔ فساد ختم کرنا کہ دنیا چ بدمعاشی نہیں ہون دینی، دین ایہہ ہے۔ بدمعاشیاں کرنا دین نہیں۔ اگر دین دا ناں لے کے کوئی ایہو جیہا کم کردا، اوہ ظالم ہے، دین نوں بدنام کردا۔ اور تسی ایہہ بالکل محسوس کرو گے، ہر پڑھا لکھا جاندا بھئی ایہہ جیہڑے عالم مارے جا رہے تے اوتھے عراق کی ہو رہیا۔ جدوں امریکہ دے نقش دم ہویا نا، ہن جان لباں تے آئی اے، سارے اوتھے آپ ہی بھونکدے ڈک چینی تے سارے، بھئی ساڈے کول یار بڑی غلطی ہوئی، اسی غلط اندازہ لایا، ایہہ تے اسی جھوٹ بولیا کہ اوتھے ہتھیار اے، مندے، مگر پھسے۔ انہاں ہن کی کیتا اوتھے سنی شیعہ نوں ٹکراؤن دی کوشش ایہہ اے کہ سنیاں دی مسجداں تے بم مارو، اوہدے نال ایہہ شیعہ سنی لڑ پین، ماردے امریکی۔ کوئی ہور نہیں ماردا، نہ شیعہ ماردا نہ سنی، مسلمان ایڈے احمق نیں۔ ایہہ آخری بات جے کہ ساری عمر گزار کے شیخ الہند محمود الحسن رحمۃ اللہ، جو نیک کسے گروہ گزریا، ساڈے نزدیک ونڈ کفر اے۔ کیا دیوبندی یا بریلوی، کوئی نہیں، جیہڑا کردا اوہ عام ملا جانے۔ ساڈے سارے امام آ، پیشوا، رہبر، جنے جنے کسے نوں کوئی غلطی ہوئی، چلو اللہ معاف کرے، علم چ وادھا گھاٹا ہوندا۔ تو شیخ الہند جیہڑا اکھواوندا اے، کون اے؟ محمود الحسن، پہلا شاگرد دیوبند دا۔ جدوں انار دے اک درخت دے تھلے اک استاد بہہ گیا چٹائی وچھا کے، محمود، اکو ہی شاگرد، محمود ہی استاد، محمود الحسن شاگرد۔ ہاں، پڑھنا شروع کر، اور اوہ مسجد چھتا ہن وی تو انار دا بوٹا محفوظ اے، تاکہ لوکاں نوں دسیا جاوے یار ایس پودے تھلے سبق شروع ہویا۔ ہن میلاں دی یونیورسٹی۔ تو شیخ الہند بیچارے اس پاروں کہ انگریز دے خلاف فتویٰ دتا، انہاں دی پکڑ دھکڑ شروع ہوئی۔ مکے چلے گئے، شریف مکہ غدار انہاں نال رل گیا سی۔ مکہ خدا دا گھر جیہڑا، اوتھے پناہ نہیں ملی۔ تنگ کیتا، عالماں نے تنگ کیتا۔ اوہ ساری داستان پڑھو سیرِ مالٹا۔ عالم اور شیخ الاسلام بے ایمان ظلم کیتے اور شیخ الہند نوں تنگ کر کے اخیر گرفتار کر کے انگریزاں دے حوالے کر، ہاں؟ خدا دے گھر چ پناہ لئی، انگریزاں نوں دے دتا، اسیرِ مالٹا ہو گیا۔ مالٹا دے جزیرے سمندراں چ کئی سال گزر گئے اور کئی ساتھی اوتھے ہی مر گئے، وچاریاں دی قبر بنا کے اوتھے آئے۔ تے بڈھا ہویا، 80 سال دی عمر، جدوں ہندوستان مڑیا تے علماء دی مجلس سی، عشاء دی نماز توں بعد دنیا بیٹھی سی۔ تو شیخ الہند نے فرمایا، یار مالٹا دی قید چ رہ کے تے 80 سال عمر گزار کے میں صرف دو سبق سکھے۔ سارے عالماں دے کن کھڑے ہو گئے تے لوک متوجہ ہو گئے بھئی یار جیہڑا ساری عمر عالماں نوں پڑھاوندا رہیا، اوہنوں ہن دو سبق آئے۔ شیخ الہند فرمایا، میں انہاں تنہائی دی راتاں چ رو رو کے جدوں خدا نوں پچھیا کہ ساری دنیا چ مسلماناں نال کیوں ہو رہیا؟ جواب ایہی آیا، اک تے انہاں نے قرآن چھڈ دتا، قرآن نہیں پڑھدے، نہ سمجھدے، اس نوں انہاں دے گھر گھر جیہڑا قرآن دا ترجمہ درس جیہڑا ایہنوں پھیلا دے۔ ایہہ تحریک چلا کہ محلے محلے، گھر گھر پیو پتراں نوں لے کے بہہ جائے، دھیاں نوں قرآن دا درس تھوڑا تھوڑا روز سکھائے۔ اک تے قرآن نوں عام کرو۔ ہاں، ایہدی اشاعت ہونی چاہیدی۔ تے دوجا فرمایا، اوتھے سمجھ آئی کہ مسلماناں دی خانہ جنگی نے انہاں نوں برباد کیتا، جیہڑے آپس چ لڑدے نا، اسے نے انہاں نوں تباہ کر۔ اس توں میں، انہاں آکھیا، فیصلہ کیتا بھئی ہن کوئی ایسا مسئلہ نہیں کرنا تے نہ کوئی گل کرنی جیہدے نال مسلمان آپس لڑن۔ بھئی توبہ کر لئی اوتھوں کہ کافراں دی چال اے بھئی لڑدے رہن تے مردے رہن۔ ایتھے کی اے، کسے دن سنی عالم قتل ہو جاندا، بڑے بڑے، ہیں، کسے دن شیعہ عالم قتل ہو جاندا، کسے بریلوی بیچارے میلاد دی محفل چ مارے جاندے۔ مسلماناں ایہہ کم کر سکدا؟ گیا گزریا مسلمان وی ہووے، کوئی حرام زادہ ہو گیا تاں اوہدا اسی کہہ نہیں سکدے، ورنہ مسلمان یار کیوں اک لوک مولود شریف پڑھ رہے، اوہ نہیں پڑھدا، اوہنوں کی تکلیف اے؟ نعت پڑھ رہے، پڑھن دے، اوہنے بم مارنے؟ کوئی عالم دین اگر ہے تو اوہنوں کیوں نہیں ہلاک کرنا؟ ایہہ صرف اوہ لوک آ جیہڑے یا خود آپ امریکی، امریکی نہیں، انہاں دیاں کتاباں چھپدیاں، جدوں عہدیاں توں ہٹدے، اوہ آپ فیر لکھدے آ کہ اسی اینے لکھاں دے دے کے کئیاں نوں وچ بے ایمان کر کے اپنے ایجنٹ بناؤنے آں، انہاں کول کم لینے آں کہ ہیگا فتنہ انہاں دا۔ ورنہ مسلمان جیہڑے، امام محمد تے اللہ رحم کرے، ابو حنیفہ دے شاگرد اے، فرماؤندے، اگر کسے علاقے چ مسلمان خارجی حکومت کر رہے، حالانکہ خارجیاں دے بارے کئی حدیثاں چ وی آؤندا کہ اسلام توں نکل جان گے، حضرت علی نال جنگاں لڑیاں دوجے۔ فرمایا انہاں مسلماناں دی حکومت ہووے، اوتھے اہل سنت والجماعت رہندے ہون دوسرے مسلمان، تے کافر اس حکومت تے چڑھائی کرن، تے صحیح العقیدہ مسلماناں تے فرض ہو جاندا اے کہ انہاں خارجیاں دے نال مل کے اس حکومت نوں بچاؤن۔ اوہ کم از کم اللہ دے رسول دا ناں تے لیندے نا۔ ننگے کا، کڈی وڈی گل اے۔ تسی ایہہ گلاں جیہڑیاں نوں پلے بنھو، کوئی جے شرارتی آندا، بریلویاں نوں وڈھ دیو، دیوبندیاں نوں وڈھ دیو، اوہدا منہ بند کرو، اوہنوں آکھو ایہہ کم کر لئی، اگے ہندو یہودی تھوڑے آ، توں کیوں سانوں مسلماناں نوں مروا دیا؟ شیخ الہند نے رو کے فرمایا، میں سمجھیا کہ اک قرآن چھڈ گئے، دوجا آپس لڑدے جیہدے پاروں تباہ ہویا۔ اللہ مینوں اور تہانوں سب نوں توفیق دے۔ ساڈے ہتھوں اگر اسلام دی خدمت نہیں ہو سکدی تے اسی اس عمارت نوں ڈھائیے نہ تے برباد نہ کریے۔ حضور دی امانت ہے۔ قیامت دے دن آپ نے پچھیا، یار تسی میری امت نوں بچا نہیں سکدے تے برباد کردے رہے۔ وآخر دعوانا الحمد للہ رب العالمین، وصلی اللہ تعالیٰ علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین۔ جزاکم اللہ۔ الحمدللہ۔ اللہ اکبر۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم سيدنا محمد وآله وصحبه أجمعين۔ ایہہ میرے ہتھ چ رقعہ جیہڑا، ایہہ قاری صاحب دو دن ہوئے گھر وی گیا سی، جمعے توں پہلاں وی ملے، ایہہ فیر مینوں اپنی درخواست دے گئے۔ عالم دین قاری ہے، اپنے دوست ہے، مگر گردش روزگار توں اللہ دے رسول نے پناہ منگی کہ اوکھا وقت نہ آ جائے۔ یعنی بیوی بیمار ہوئی، اینا پیسہ لگا، بچی نہیں، اور اوہ قرض سر ہو گیا۔ نال ہی ایہہ تے بھین سی، بہنوئی پاگل اور دیوانہ ہو گیا، اوہ بھین وی گل پے گئی۔ اس چکر دے اندر اوہ عالم دین آیا، اپنے بھائی بالکل ساتھی۔ اس فریاد نوں سن کے اج زیادہ توں زیادہ اوہدے نال تعاون کرو۔ 25-30 ہزار روپیہ جیہڑا ہے، کچھ وی نہیں گل ایڈے وڈے مجمعے دی۔ جے کسے کول ہون نہیں تے فیر پہنچاوے ضرور۔ اس عالم دین نوں اس نال جھنجھٹ توں نجات دلائیے۔ انشاءاللہ اللہ رسول دی خوشنودی دا باعث ہوؤگا۔ کمی نہیں کرنی بالکل، ایہناں دے وچ حصہ لو، اپنی طرفوں زیادہ توں زیادہ تعاون کرو۔ اللہ قبول فرمائے۔ ایہہ دوسرے اپنے دوست آ اصغر، ایہہ کویت چ، ایہناں نے اگے وی کئی واری لکھیا اور ہن وی لکھیا کہ جمعے تے نا ساتھیاں نوں کہہ کے میرے لئی خصوصی دعا کراؤ، میرا اقامہ نہیں لگ رہیا، 8-7 دن رہ گئے سارے، کفیل گل کوئی نہیں سندا۔ بہت نیک اور دیندار آدمی ہے، باریش، تو اللہ تعالیٰ اوہدی مصیبت دور کرے۔ باقی پریشانیاں جنہاں نوں، اوہناں دے نماز توں بعد انشاءاللہ دعا کرنی۔ ایہہ لکھدے آ کہ قرآن کے بارے میں آپ تفسیر کے بارے میں بتاتے ہیں، حدیث کی کون سی کتاب پڑھی جائے جو آسان اور سادہ بھی ہے؟ انشاءاللہ ہن وقت زیادہ ہو گیا، ایہہ ہن جے طلب ہو گئی نا پیدا تے بندے پچھدے آ تے اگلے جمعے انشاءاللہ اس بارے چ وی مشورہ دؤں گا کہ اس دور چ کم از کم ادھ کتاباں پڑھ لو جے زیادہ نہیں پڑھ سکدے۔ میری بیٹی کی شادی اتوار کو، اچھا، ایہہ رکھو نا، اک ہن اپیل ہو گئی۔ اللہ تعالیٰ مہربانی فرمائے، عالم دین دی خدمت کر دیو، اللہ اجر دے۔ ایتھے ہن پورا کر دیو، ورنہ کوئی ساتھی وعدہ کر کے جائے اس رقم نوں پورا کرنا ضرور۔ اوہناں دی نا اس مصیبت توں جان چھڑاؤنی۔ اپنے ساتھی ہے، دوست ہے، عالم ہے، قاری ہے، حافظ ہے۔ اللهم صل على سيدنا ونبينا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات. اللهم انصر الإسلام والمسلمين واخذل الكفرة والمشركين. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم